استاد جی، 1 گھنٹے the time آ، زبان نال سارے پردے چٹنے آ۔ چھلکیاں سمیت کھانے آ وی کھانا وا۔ لے۔ چھلکا ای آ۔ لوکر وی وچ۔ جی، کالو کہہ رہے ڈنڈا چوک جائے۔ احسان میرے دل پہ تمہارا ہے دوستو، یہ دل تمہارے پیار کا مارا ہے دوستو۔ احسان میرے دل پہ تمہارا ہے دوستو، یہ دل تمہارے پیار کا مارا ہے دوستو۔ السلام علیکم ناظرین، احسان میرے، اوہ کہندا کیا روک۔ وعلیکم السلام ناظرین۔ ہاں، ایہہ پشتو گانا نہیں آ، سندھی نہیں آ۔ ہاں، ہاں جی۔ شروع چ استاد جی۔ ایہہ بٹن بند کر، دوویں بٹن بند کر، تھلےلا وی تے اتلا وی۔ تینوں پتا توں کون آ؟ سجاد جانی ٹیم دا کون آ توں؟ توں سجاد جانی ٹیم دا چنکی پانڈے آ۔ لو جی۔ تینوں پتا ای نہیں؟ اوہدے بارے ذرا جتھے اوہ بیٹھا ہوندا نا، اوہدیاں گلاں دوجے آرٹسٹاں کول سنیں۔ ہاں جی۔ توں جیہڑیاں میں گلاں کردا نا، کسے نوں وی، تسی کدی کلے بہہ کے سوچنا، تسی کہو گے نہیں یار، استاد صحیح کہندا۔ صحیح کہیا۔ تے میں تیرے کول بٹن، میں تینوں کہیا۔ دوویں ای لائے۔ 1000 کٹ لو استاد جی، جیہڑی گل اک واری چ نہیں کھل گیا۔ بس کھل گیا آپے، کوئی گل نہیں۔ اک نویں گیم پائی میں۔ اچھا جی۔ کہ میں کنے سال ہو گئے مینوں کہنا، یار اپنا مہر، ایہہ کم ایداں کر دئیں۔ اگلے دن میں دیکھیا تاں نہیں ہویا۔ اچھا۔ ایہہ جو کردے ساریاں نوں، اوہنوں کہیا یار آہ کر دے، اوہنوں کہیا۔ اج ہن ہفتہ ہو گیا، میں کچھ نہیں کردا۔ ایہہ ہن ایتھے بیٹھا، ٹی ٹائم the break ہونی نا، ایہہ اٹھ کے چل جاندا کلا ای۔ ایہنوں پیاس لگ جاندی اے، واش روم، یعنی ایہنوں کلے نوں ای ہوندا۔ ایہنوں اک دن میں روکیا، میں کہیا، یار توں نا ایتھوں اٹھ کے نہیں جانا۔ ساڈی بریک ہوندی، 2-4 منٹ بعد اسیں کوئی گل سوچنی، کوئی کرنی، توں وچ رہیا کر دماغی طور تے۔ ہاں جی۔ کہہ تا۔ صحیح۔ کہندا ٹھیک آ۔ ویری نیکسٹ ڈے، اگلے دن ای انج کٹ ہویا تے اٹھ کے باہر، تے میں اک کھاتہ بنا لیا۔ میں کہیا 2000 روپیہ کٹیا گیا۔ ایہدے پچھوں میں کہیا 2000 روپیہ مہر دا کٹیا گیا تنخواہ چ۔ مینوں دانش نے کہیا کہ استاد جی نہیں، 1000 کر لو۔ میں کہیا چلو 1000 کر لیا۔ آ کے بیٹھا، مبارک ہوئے تہاڈا 1000 کٹیا گیا۔ اوتھے شروعات ہوئی اے۔ ٹھیک اے جی، ہن اگوں کہہ رہیا کہ استاد جی ایرکی میں اگلی واری توں کر لو۔ میں کہیا نہیں، اگلی واری وی تے شروع ای کرنا نا۔ ہن توں شروع ہو گیا۔ شروع ہو گیا۔ ایس بھائی نوں میں کہیا توں گڑکیلے نال مذاق نہیں کرنا، گڑکیلا آیا اک دن، استاد جی ایہہ میرے نال بدتمیزی مذاق کردے، چیزا کردے۔ کوئی گل ہو گئی اے نا، بعد چ اوہدا حوالہ بنا لیندے، ہر گل چ اوہ مینوں طنز کردے۔ میں کہیا نونی صاحب، تسی ایہہ حرکت نہیں کرنی۔ کہندا ٹھیک اے۔ 6، 7، 8 دن لنگھے آ، کل ایہنے کوئی پرانی گل جیہڑی 15 دن پرانی، اوہدا ایہنوں طنز کردا۔ اوہ پالک لیایا سی، اوہناں نوں نہیں سی کھوائی۔ ایہنے اودوں اوہدی طنز کیتی، اوہ غصہ کیتا۔ میں کہیا اج توں بعد نہیں کرنا۔ کل کوئی گل پرانی ہوئی، ایہنے پالک دا حوالہ دتا۔ میں کہیا نونی صاحب، 1000 روپیہ۔ 2000۔ ٹھیک آ جی، 2000 روپے ہو گئے۔ ہن پچھلے شو جیہدے آپاں بیٹھے ساں، اوہ چ کالو صاحب دا 1500 روپیہ، اوہ جیہڑا ایہنے کہیا جی 1500 کٹ لو، 1500، اوہ کھاتہ کر کے۔ ٹھیک آ جی، اج کل ایہناں نال ایہہ گیم چلدی پئی اے۔ تے میرا تاں ہو گیا پچھلے شو والا۔ کیہڑا؟ تہاڈا پچھلے شو چ دتا میں۔ کیہڑا گیا مطلب؟ اوہ کیہڑا یار؟ شرط چ ہاریا استاد جی۔ اوہ 500 میرا بندا سی، تسی 1000 لے گئے او۔ نہیں، شرم کر کچھ۔ نہیں، نہیں، توں 2000 دتا سی۔ 500۔ تیرا اس توں بعد 1500 رہ گیا سی، 500 دا کٹیا گیا سی۔ اس توں بعد 1000 تینوں میں واپس دے دتا۔ 500 تیرا میرے ول رہ گیا۔ چلو ٹھیک آ، اوکے۔ استاد جی، مینوں تہانوں میں تنخواہ پوری دیاں گا۔ ٹھیک اے۔ اوہ 500 نہیں کٹاں گا۔ تسی اوہ 500 مدثر نوں دے دینا۔ واہ، کیا بات۔ ایہہ کی استاد جی؟ تیرا 500 نہیں سر، ایہدا تاں نہیں کٹیا جانا۔ ایہہ تاں 1000 روپے کٹیا وا۔ ہاں۔ نہیں، نہیں بھائی، تہانوں میں دیاں گا، تسی مدثر نوں پھڑا دینا۔ میرا تاں کاکی چولا ای کوئی۔ نہیں، نہیں، ویسے دیاں گا تہانوں 500۔ تسی تے میرے نال حساب کیتا نا، میں 10ویں چ سیگا، میرے کول اک ساڈے محلے دا منڈا آیا، کہندا یار میں اوہدے کول 100 روپیہ لینا، اوہ دے نہیں رہیا۔ اوہ چھیویں چ منڈا سیگا۔ میں کہیا چل، ساڈا ذرا ٹول ٹپا سیگا، 10ویں چ سی۔ میں کہیا چل آ ذرا۔ اوہ میں اگے گیا تے چھیویں دا منڈا میرے توں کڈا ای اچا۔ اوہنے جا کے کہیا، کہندا یار میرا 100 روپیہ دینا وا تے توں ایہنوں دے دئیں۔ اوہ میں دیکھیا ایڈا قد، میں کہیا بھراوا میں تینوں معاف کیتا یار، توں مینوں نہ دئیں۔ میں تینوں معاف کیتا، ایہدے کول نہیں میرے کول لیا جانا۔ ہاں۔ نہیں، نہیں، میں تہانوں اک، لو جی، اک میں تہانوں گل دسدا۔ دو گھر نیں۔ ہاں جی۔ اک گھر آ رچ، امیر۔ ہاں جی۔ امیر وی چھڈ دیو، اچھی پرورش، اوہدے ماں پیو پڑھے لکھے نیں، اوہناں نے بچے دی پرورش اچھی کیتی، اوسے محلے چ رہندا۔ اوہ وی پاناں والے کول کھلوندا جا کے، اوہ وی دوستی وی آ اوہدی، اوہ وی ریڑھیاں تے وی کھلوندا، اک بندے نے امرود لائے، اوتھے وی کھلو کے 10 منٹ گل کردا، ٹھیک آ جی۔ لیکن اک ہن سیم اوسے گھر چ ماڑا وا، بئی جیہنوں کوئی دسیا پچھیا ای نہیں گیا بئی بیٹا ایہہ نہیں صحیح ہوندا، ایہہ نہیں صحیح ہوندا، ایہہ ایہدے نال بندہ چھوٹا لگدا، ایہہ حرکت چھوٹی اے۔ ہاں جی۔ اوہنوں نہیں دسیا گیا۔ اوہ ریڑھی تے کھلوتا وی اوہدا امرود وی کھا گیا، پان والے کول کھلوتا، اوہ سگرٹ وی لے کے، ایہہ ٹائپ۔ ہن اک ٹائم ایسا آیا کہ دوواں پیوواں نے نا، اوہدے پیو نے تے پیو نے کہیا، یار چلو آپاں ایداں کردے، 1 مہینے لئی منڈا وٹا لینے آں۔ ہاں جی۔ تیرا منڈا ٹوٹل میرا منڈا، میں اپنے گھر رکھاں گا، میرا منڈا توں اپنے گھر رکھ لا۔ ہن تسیں دیکھو مزے دی گل، ایہہ میرے سکرپٹ ذہن چ آیا سی کہ میں ایہنوں شوٹ کراں۔ اچھا۔ کہ تربیت چ کی فرق ہوندا۔ اودھر چلا گیا، اودھر چلا گیا۔ ہن اوہنے اوہ کپڑے پائے نیں، ماڑے گھر والیاں نے ماڑے پائے نیں کپڑے۔ اوہ امروداں والے کول کھڑا وا، گھنٹہ گل کر رہیا، اوہنے امرود نوں ہتھ نہیں لایا، جدکہ اوہ ماڑے گھر والے دا پتر آ ہن۔ لیکن پچھوں اوہدی تربیت ہوئی۔ تربیت ہوئی۔ ہن جیہڑا امیر گھر والا وا، اوہنے پینٹ کوٹ اچھی پائی، گڈی تے آ کے امروداں ریڑھی تے لگا تے سب توں پہلے ایہنے امرود چکیا اے۔ واہ واہ۔ سمجھ آ رہی گل دی؟ فرق کی ہویا؟ میں سوچیا سی، میں ایہدے تے پوری، میرے بڑے ایداں دے ہوندے میرے ویژن۔ ہاں جی۔ کہ مقصد ایہہ اے کہ استاد جی تسیں وٹا لو اوہنوں، تسیں ماڑے گھر والے نوں اوہدا دوجا جیہڑا پیو آ، ہاں جی، نویں کپڑے لیا دیوے، 10 لکھ روپے دی اوہنوں مطلب بوٹ کپڑے لیا دیوے، ہاں جی، اوہنوں کروڑ روپے دی گڈی لیا دیوے، اوہنوں بابا جی کھان پین گھر چ کہوے کہ بئی آہ جو میرا پتر کہوے اوہنوں، اوہنوں لکھ روپے روز دا خرچہ، اوہنے امروداں والے کول امرود چکنا وا۔ چکنا، اوہدی تربیت چ آ۔ تے جیہڑا امیر گھر والا، اوہدے کول جاندیاں سارا کجھ کھوہ لوے پیو دا۔ اوہنوں کہوے، پتر پیسے وی ہے نہیں، کپڑے وی آ ماڑے نیں، اوہ پا کے باہر کھلوتا ہوئے گا، تینوں ایہہ نہیں لگے گا کہ اوہ ماڑے گھر۔ ماڑے گھر۔ واہ، واہ، واہ۔ اوہدی تربیت۔ بڑا فرق پیندا نکی نکی نکی۔ اسیں آپ چھوٹے ہونے آں۔ ہاں جی۔ اسیں آپ حرکتاں اوہ کردے آں۔ ایتھے اک بندہ بہہ گیا، نونی آ، مہر آ، کوئی بہہ گیا۔ ایہناں دا پروفیشنلزم پتا کی اے؟ ایہہ نہیں کہ تسیں ایتھے بہہ کے، تسیں جناب جی کپل شرما شو چ وی چلے گئے او۔ ہاں جی۔ اوہ بعد دی گل آ۔ پہلے پروفیشنلزم تہاڈا کی اے کہ تسیں اپنے محلے دے وچ نکل رہے او، تہاڈی سوچ کی اے؟ تہانوں پتا یار، میں ہن سجاد جانی آفیشل تے بہہ رہیا، مینوں چار بندے جا رہے آ۔ ہاں جی۔ میں ایس چونک دی نکر تے پاناں والے کول موٹر سائیکل تے کھلار کے جی بھاجی، ایہہ نہیں کرنا۔ یس۔ واہ، واہ، واہ۔ حالانکہ کی تک بندا کہ تسیں نظر نہ آؤ کسے نوں، تسیں تد پروفیشنل ہووو گے۔ یار، اوہ کتھے آ؟ بھاویں ویہلے گھر بیٹھے، بھکھے ننگے گھر بیٹھے۔ ہاں جی۔ تسیں اوتھوں اپنی رہن سہن چینج کرو، تسیں فیر وڈے آرٹسٹ بنو۔ وڈے آرٹسٹ بنو۔ ایہہ گلاں، ایہہ نہیں سمجھ آؤندیاں گلاں، ایہہ ہور رولا وا۔ ایہہ بندہ رات نوں جاندا ایتھوں، ہن ایہنوں سارے دیکھدے نیں، رات نوں ساری رات ایہہ جا کے اوتھے بیٹھا، اوتھے بیٹھا، اوہدے نال، عباس ویکھ لا، اوہ فریج تے چڑھ کے بیٹھا، اوتھے بیٹھا، اوہ نہیں سمجھ آ رہی۔ تے گل ایہہ آ، وڈے ہون لئی اچھی جگت، اچھا ٹیلنٹ، اچھی ایکٹ ضرورت نہیں۔ وڈا بنن لئی بہت ساریاں چیزاں وا، جتھوں تسیں وڈے ثابت ہونا وا۔ تسیں نظر آؤنا بند ہو جاؤ۔ کون، کیہڑا آرٹسٹ تینوں نظر آ رہیا پھردا تردا؟ کون نظر آ؟ مینوں کوئی کہوے، میں رات نوں ایکسرسائز، کہ یار تسیں جدوں کسے نوں نظر آؤن لگ پئے۔ ہاں جی، عام ہو گئے تسیں۔ ہاں، ایہناں دا پتا کی، ساریاں دا ایہناں the problem ایہہ آ کہ ایہناں نوں نا مل گئی ایہہ چیز بس۔ ہاں جی۔ ایہناں نوں مل گئی تے اوہدے چوں ایہہ باہر نہیں آ رہے۔ جیہڑا اپنا اصل آ نا، اوہدے چوں اوہنوں سمجھ نہیں رہے بہہ کے کہ نہیں یار، میرا لیول ہور آ، میرے کول بھاویں 1 روپیہ نہیں ہیگا، میری تنخواہ بھاویں 15,000 آ، فنانشلی بھاویں میں ککھ نہیں ہیگا، لیکن مینوں ہن دنیا جانن لگ پئی۔ ہاں جی۔ تے اوہ جیہڑی دنیا جانن لگ پئی آ، ہن میں اپنے آپ نوں مزید انمول کرنا یا میں جگہ جگہ دھکے کھاندا ڈدا۔ ایہہ نہیں کہ موٹر سائیکل نہیں تے توں کار لے لے، کار لین نال بندہ وڈا نہیں ہوندا۔ بئی کار لے لئی تے میں امیر، اوقات اوقات ہی آ، اوہ تسیں اپنی کار چوں اتر کے وی دکھا دینی اے۔ تے جیہدی تربیت اچھی، اوہنے سائیکل تے جاندے وی اوہنے کوئی ایسی ماڑی حرکت نہیں کرنی۔ سمجھ آ رہی گل دی؟ واہ واہ۔ ہن اسیں پہلا شو کیتا استاد جی، ساڈا شو ماشاءاللہ پیک تے گیا تے اسیں اپنے لئی فل سٹار بنے، میں نونی ہے۔ تے بیگم میری کی کہہ رہی اے، آ منگل بازار تک جانا ذرا چلیے۔ میں کہیا جا، میں نہیں جانا۔ اوہ گھر دے وی ایداں دے کم بھیج دیندے نا، تھوڑا جیہا دھنیا پھڑ لیا۔ نہیں، تسیں تاں پہلا شو کر کے وی ماسک پاؤنے شروع کر دیکھ نا، اک مثال آ، میں رات نوں ایویں جا کے پتا لگا جی، آ چونک چ، اوہدے کول بیٹھا کسے کول۔ ہاں جی۔ اوتھے جیہنے آؤنا، اوہ جانی بھائی، اوہ تاں ایتھے ہی ایتھے بیٹھا ہوندا۔ اوہ یار جانی، اوہ جدوں مرضی مل لاں گے، اوتھے بیٹھا ہوندا۔ ہاں جی۔ ختم ہو گیا سارا کجھ۔ ٹھیک اے جی، یار اوہ نونی جیہڑا، اوہ رات نوں جدوں مرضی ساری رات اوتھے بیٹھا ہوندا۔ لے، فٹے منہ، مٹی ہو گئے تسیں۔ استاد جی، تسیں ساڈا نہیں سنو گے، مٹھا کتے بیٹھا وا۔ پیسے ہی اینے دینے۔ اچھا۔ چل۔ نہیں، میں گل کر رہیا کہ تہانوں ایہہ وی سکھنا چاہیدا وا۔ ہاں جی۔ نرا آ کے اچھی گل، اچھا بن گیا، اوہ بھنڈ بن گیا، آہ بن گیا، اوہ بن گیا، عربی بن گیا، ایہہ نہیں، ایہہ تے بہت بعد دی گل آ۔ پہلے تے اپنی لائف، لیکن سب توں وڈی گل تربیت جی۔ میں تہانوں دسیا نا کہ دو منڈے، اک امیر دا، اک غریب دا۔ اوہ منڈے وٹا لین، اوہ جو مرضی کر لین، اوہنوں اپنا منڈے والی تربیت نہیں دے سکدا۔ اوہدے اندروں جھنڈا پیر نہیں نکلنا۔ نہیں نکلنا۔ اس توں یہ بات ہے۔ ہاں، صحیح گل اے۔ حسن بلال۔ استاد جی، جے گل آئی، حسن بلال۔ جے گل آئی نا میرے تے، تے فیر میں تہانوں اوہ بھائی، ہاں تاں ویسے صلاح مشورے چلن ڈئے آ۔ تیرے تے ایویں گل آ گئی۔ استاد جی، تسیں اج تک ایہہ بندہ گواہ وا، ایہہ شاہد آ، وٹنس ہیگا وا۔ مٹھے نوں کتے بیٹھے نہیں ویکھو گے۔ مٹھا کم توں گھر، گھروں کم تے۔ اچھا، ایہدے لئی ضروری ایہہ نہیں کہ تسیں گھر، جی ساڈا گھر ہن ایسی جگہ تے آ، میرے کول موٹر سائیکل آ یا میرے کول سائیکل آ یا میرے، نہیں، ایہہ نہیں گل ہیگی۔ گل ایہہ کہ تسیں اپنی لائف نوں اوس حساب نال کر رہے او، اوسے گھر دے وچ ای۔ یس۔ اوسے گھر دے وچ ای، اوہناں رستیاں دے وچ ای آؤ جاؤ، ایداں کہ تسیں مینٹلی طور تے تے وڈے ہووو۔ مینٹلی طور تے تسیں اوتھے ای او، چھوٹی جیہی جگہ تے کھڑے، حرکتاں تہاڈیاں ہٹن نہیں ڈئیاں۔ ایہہ ہوندا اے جدوں کسے چھوٹے بچے نوں کھڈونا اوداں دا دے دیو نا تے اوہ طبیعت اوہدی، اوہ طبیعت خراب ہوئی آ، ویسے اوہی آ حساب کتاب۔ اذان ہو رہی اے بھا جی، اذان توں بعد تہانوں میں اک ہور بڑی مزیدار گل دسنی اے۔ بھا جی، ہنے ہنے اک بندے دا، بھا جی the message آیا، اوہناں نے کہیا جی 1 منٹ دے وچ 10 کیلے کھانے نیں مٹھے نے، لیکن چلو مٹھا یا کوئی وی، ایہہ ایداں نہ کریا کرو کہ کوئی وی یار کھاوے، ایہہ چ مزہ وا۔ ہن اک مثال اے، تسیں اک پنشمنٹ کیتی، تسیں دسی، مٹھے نے کہیا جی میں نہیں کھا سکدا، چھ بندے ختم ہو گئے، سکرپٹ وی ختم ہو گیا، گل ای مک گئی، مزہ ای نہیں آیا۔ اوہ کہندا بھا جی مٹھے نوں چھڈو جی۔ اک مثال، اک بندہ کہندا مٹھا 60 سیکنڈاں چ، میں 58 سیکنڈاں چ کھانا جی، گل کرو۔ انج مزہ ہوندا وا۔ تسیں ایہہ نہ کہیا کرو جی مٹھا کھاوے، کسے دا وی کہیا کرو کہ بھائی نا ایہہ ٹاسک میرا کوئی وی پورا کر دیوے۔ 10 کیلے کھادے جانے آ۔ 1 منٹ چ۔ 1 منٹ چ کھادے جانے، لیکن ممکن آ، لیکن اوس توں بعد معدہ بلاسٹ ہو جانا 10 کیلے۔ نہیں، ایہہ اوہناں دی سر پیڑ نہیں نا، ساڈی اے۔ استاد جی۔ استاد جی، ماواں نے لال جم جم کے 10 کیلے۔ 1 منٹ چ کھاواں گا استاد جی۔ 1 منٹ چ۔ یس، کوئی ٹرک نہیں، کوئی نظام نہیں، اوداں ای تہاڈے سامنے کھاواں۔ کھا جائے گا، مٹھے کھا جائے گا چول بندہ۔ استاد جی، ایپل آلیاں دا آئی پیڈ لیا، اوہدے نال سلیٹ صاف کرن والا فوم بنھیا ہویا۔ استاد جی، تے ایپل آلیاں دا پچھوں سیب لاہ کھا گیا سی۔ ہاں۔ اوہدا ادھا چکی توں ماری۔ ہاں جی۔ آ وارڈن والا سی۔ اوہدا کوٹھا جیہا نہیں ملنا اشارے تے۔ نالے اشارے تے کھلوتا، نال تھوڑے جیہے آلو شولے وی ابال کے لائے ہوئے۔ اوہ ماما اوہ کردے۔ ہائے، اوہناں نے کہیا توں اشاریاں تے کھلونا ای، تے اشاریاں دے اُتے کھلوتا۔ اشارے سارے توڑ کے تھلے وچھا کے اوہدے اُتے کھلوتا۔ ہاں۔ کہندا میں اشاریاں تے کھلوتا۔ نہیں یار، دسو یار فیر۔ ابے دی اکھاں تھلے چنگے گھسن پا کے، نیر پا کے کہندا، "گلابی آنکھیں جو تیری دیکھی۔" کیلیاں دی گل کرو ادھر۔ ہاں جی، کی کہندے؟ استاد جی، 10 کیلے 10 منٹاں چ۔ اوہ چھل کے یا اوداں ای؟ استاد، جداں مرضی میرے سر تے، 1 منٹ چ 10 کیلے کھاواں۔ تیری۔ اچھا بھا جی، اوہ جیہڑا سی نا ایہدا بسکٹاں والا۔ ہاں جی۔ اوہ بھائی نے 90% لوکاں نے کہیا جی کہ کل نوں جت گیا۔ جت گیا۔ 10% نے وچوں کہیا کہ، لیکن 90، 80% وی کہہ لو تاں وی ریشو زیادہ وا۔ یس۔ کم از کم 80% لوکاں نے کہیا کالو از ون۔ یس۔ ہاں جی، thank you. اسیں استاد جی کدی لنگڑے گھوڑے تے پیسے ای نہیں لائے، تسیں 10 کیلے لیاؤ، ماواں نے لال جم جم کے سٹے۔ بھا جی، کوئی اوہ نہیں بئی توں ملک شیک بنا کے پی لویں۔ نہیں۔ فینہہ کے وی نہیں کھانے۔ ادھر۔ نہیں، نہیں۔ استاد جی، ادھر آپ ای ہتھ چک لیا۔ اللہ دے حکم نال دسے کیلے کھا جاں گے جی۔ منٹ وچ۔ ہاں، 1 منٹ۔ مٹھے، ہاں، اوکے۔ ہاں جی، چھل کے۔ میں انسان آں، جانور نہیں۔ اوہ ایہہ کھاندا بغیر چھلن۔ جی، کھا جائے گا۔ 4 سال میں وہ آپ کا اے سی کھا گیا، ہاں۔ ڈسپنسر کھا گیا، پورا آپ کا پروگرام کھا گیا۔ شرٹ۔ 5 لکھ وی کھا گیا۔ یار خدا مین رقم بھل ای گیا۔ سارے دوستاں کو ریکویسٹ اے، جیہدا ہالے تک لکھ بقایا وا۔ خدا دا واسطہ، کوئی بندہ مینوں اے سی دا زخم نہ یاد کرائے۔ اوہنے کتے اوہدے کتے اسیں لاشاں نہیں لاہن ڈئے، سرد خانہ نہیں بناتا یار۔ مٹھا کیلا کھائے گا۔ واحد اے سی آ جیہڑا 58 تک چل جاندا۔ میں قسم دے، جدوں پیار راتیں میں انج کر کے کلک کیتا تے 88 آؤن ڈیا سی اُپر۔ یار مٹھے، ایکسپٹ کردا توں؟ کالو صاحب، تہانوں ایتھے آؤندیاں، ساڈے نال کم کردے کنے سال ہو گئے؟ استاد جی، تقریباً چوتھا سال آ۔ 4 سال ہو گئے؟ ہاں جی۔ تینوں تے میرا خیال سوٹ توں 6-7 سال ہو گئے۔ 6-7 سال ہو گئے۔ ہاں جی۔ ہاں جی، اتنی۔ ستواں۔ شروع توں ای، شروع توں ای۔ نہیں، نہیں، تینوں اونج نہیں، ریگولر کردے آں، ریگولر۔ ہاں، ریگولر۔ لاسٹ ٹائم ریگولر ہٹن توں علاوہ 4 سال ہو گئے، 4 سال چوں ہٹیا نہیں۔ ہاں جی، نہیں ہٹیا۔ گیا نہیں، ختم نہیں ہویا۔ ایہہ وی ایداں ای، اوہ وی اوداں ای۔ نہیں، کالو دو واری ایزی وی ہویا وا نا۔ ہاں جی۔ اوہ اپنی مرضی نال نہیں۔ نہیں، نہیں، اوہ ایداں نہیں ایزی۔ میں اپنی مرضی نال گیا سی نا۔ بویا بن گیا سی توں۔ یار، جدوں دا آہ تیرا حساب لگا وا کہ کل توں آ جایا کر شام نوں۔ جدوں دا تیرا ایہہ داء لگا وا۔ اوہنوں وی 3 کو سال آ۔ سانوں ایتھے دفتراں نوں چوتھا سال آ۔ ہاں جی، اودوں ای آیا، دفتر بنیا سیگا، اوہ سیٹ بنن ڈیا جو دانش رنگ کرن ڈیا۔ یار، اودوں جدوں دا توں گیڑا دے کے آ نہیں گیا ایتھے، اوہ لوماں چھڈ کے۔ لوماں والیاں نے۔ میں نہیں گیڑا دتا اجے تک۔ تہاڈے نال پہلا شو میں سیون نیوز تے کیتا سی۔ یس۔ نہیں، نہیں، اوہدی نہیں میں گل کر رہیا۔ مینوں اوداں 2 سال ہو گئے تقریباً۔ نہیں، نہیں، نہیں۔ سنگتاں کڈھ کے۔ تیرا 3، 4، تینوں 2 کو مہینے، دوسرا مہینہ وا۔ نہیں استاد جی، لاسٹ ہرن توں پہلے۔ او یار، اونج تے فیر اوہ تے آیا نہیں اک دن وی۔ تینوں اوہ تے فیر اک دن وی نہیں ہویا۔ تنخواہاں کنیاں ملیاں وا ٹوٹل؟ اوہ تاں ملدیاں رہیاں۔ پنج چھ، چار پنج۔ اونا عرصہ ہویا۔ اینیاں کو ملیاں، ہور کنیاں؟ ہن جیہڑا آیا میں۔ ہالے تے تینوں اک پہلی ملی، دوجی ملنی اے۔ ہاں جی۔ پچھلی واری وی دو تن ای ملیاں سی۔ چار کو مل گئیاں۔ چار کو مل گئیاں سی ساجد۔ ہاں، تے 60,000 بل دا توں علیحدہ لے لیا سی۔ 63,000۔ نہیں، اوہ میں کٹایا وی سی ایہنے وچوں۔ ہاں جی۔ کٹائے وی سی۔ سارے ہی ساجد؟ سارے کٹائے سی۔ سارے کٹائے سی تقریباً، تہانوں یاد نہیں؟ تقریباً تہانوں یاد۔ تقریباً۔ سارے استاد جی کٹدے نہیں، اینڈ توں آ کے کہہ دیندے آ تے۔ ہاں، بس ایہہ تاں ہے۔ ہور میں کی کہن لگا؟ ہاں! اوئے۔ اوہ۔ کیلے۔ اک، دو، ڈاؤٹ فل۔ پنج۔ تن، چار، تن، چار۔ پینڈنگ۔ اک، دو، تن، چار۔ یس۔ کوئی نہیں۔ ہور کون کون جیہڑا ایتھے نہیں ہیگا؟ بھائی فیصل نہیں ہیگے۔ فیصل نہیں۔ نہیں، اوہ چھڈ دیو، ہور؟ گڑگیلا نہیں ہیگا۔ گڑگیلا نہیں ہیگا۔ اوہ وی چھڈ دیو، ہور؟ ہور کوئی نہیں؟ فیر سارے ہی آ۔ بس اینے ہی آ۔ عباس۔ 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 ٹھیک ہے جی۔ ہاں جی۔ عباس۔ عباس، دو، تن، چار، پنج۔ ایہہ بہتے ہو جانا یار، کم تھوڑا وا۔ استاد جی، مینوں پا لو، میں تے خود میں بولنا وی نہیں۔ نہیں پت۔ گل وی تے سن نا پہلے۔ گل تاں سن لے، کی کہن لگے آ۔ جیہڑی وی گل۔ نہیں، نہیں، مینوں پا لو تسی۔ کاؤنٹ ڈاؤن آ توں۔ ٹھیک آ۔ پنج ہو گئے جی، اچھا۔ پنج استاد جی۔ تسی پا کے چھ۔ تے مینوں پا کے ست۔ مینوں تسی بھاویں مس کر دیو جے کوئی کم۔ نہیں، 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 کوئی گل۔ نہیں، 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 نہیں۔ میں چاہ رہیا ساں کہ جیہڑا تسی جگتاں والا شو نہیں کردے باہر؟ ہاں جی، ہاں جی، استاد جی۔ ہاں جی۔ جیہڑا جگتاں۔ اک منڈا جیہڑا ایہناں دے محلے آؤندا۔ سجاد۔ سجاد۔ میں چاہ رہیا جیہڑا تسی جگتاں والا شو نہیں کردے؟ ہاں جی، استاد جی۔ آہ جیہڑا تسی چار پنج کیتے آ۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ تسی کرو، یعنی تسی اپنی پراپرٹی، ایہدے پیسے سارے تہانوں ملن۔ تاڑیاں تاں ماردا۔ جی، اوہدے وچ ساری مینیجری میری آ۔ سن لو نا، میں ایہہ کہہ رہیا کہ تسی اوہ کرو، اٹھ کر لو مہینے دے۔ جنے وی۔ 12 کر لو، 16 کر لو، ٹھیک آ جی۔ اوس شو دے جنے مہینے دے اوہناں شوآں دے پیسے ہون گے، اوہ میں تہانوں علیحدہ میں دساں گا کہ اوہ سارے کیہنوں دینے آ۔ کسے نوں گڈی چاہیدی آ، ایہہ نہیں کرنا کہ تہاڈے حصے 18-18 ہزار آیا تے میں چھیاں جنے 18-18، نہیں۔ نہیں۔ یعنی اک مثال ہے، اک مہینے بھائی ایہنوں آہ چیز، اوہ میں فیصلہ کراں گا۔ صحیح۔ پیسے سارے تہاڈے۔ اوکے ہو گیا جی۔ ٹھیک آ جی۔ ڈن۔ نہیں تاں ساجو، ایداں دینے نہیں ونڈ کے، سمجھ نہیں مینوں آئی۔ نہیں، ونڈ کے تاں بننا کچھ نہیں۔ چیز لے۔ تہاڈی کوئی چیز بن جائے گی۔ کار بن جائے گی، گڈی بن جائے گی۔ تہاڈی چیز بن جائے گی کوئی۔ اچھا، اچھا، کوئی یعنی کہ شاید، اوکے کرو استاد جی۔ ہاں جی۔ سمجھ آ رہی گل دی؟ اوکے۔ کوئی نہ کوئی چیز تہاڈی بن جائے گی۔ ہاں جی، ہاں جی۔ لائک میں کہندا یار، ایس مہینے دے نا، ہاں جی۔ ایہنوں موٹر سائیکل چاہیدی آ، مینوں پتہ ایہنوں موٹر سائیکل چاہیدی آ، ہاں جی۔ یا ایہنوں آہ چیز چاہیدی آ، یا ایہنوں آہ چیز چاہیدی آ، آہ لو بھائی تسی۔ اوکے۔ جتھے کوئی بندہ سکپ ہویا، کسے نے کہیا میں نہیں آؤنا، اوہدے چوں اوہ باہر آ۔ یعنی اک مثال، 10 بندے 1 روپیہ کماؤندے آ۔ ہاں جی۔ اگلے مہینے اک بندہ سکپ ہو گیا تے روپیے 10 ہی آ۔ ہاں جی۔ اوہ فیر نواں چ۔ اوہ نواں چ تقسیم ہون گے۔ جس شو چ جیہڑا نہیں ہیگا، اوکے۔ ہاں، تسی آپس چ کر لو کہ نہیں استاد جی، اوہ بیمار آ یا اوہ جینوئن اوہدا مسئلہ وا۔ اوکے۔ تے ساڈے ولوں اجازت آ، تسی اوہدا حصہ رکھو وچ۔ ٹھیک ہے۔ اوہ تہاڈی سر پیڑ آ۔ ٹھیک ہے۔ تسی کہہ دو، نہیں استاد جی، اسی ایہنوں کہیا وی سی، ایہہ صحیح وی آ، لیکن اسی ایہنوں 6 وجے دا کہیا سی، ایہہ 6:45 وجے آؤندے آ، اسی پونا گھنٹہ دی خاطر سی۔ انتظار نہیں کرنا تسی۔ Okay sir. تسی وی بہنا وچ؟ نہیں، نہیں۔ نہیں، نہیں، اوہ جگتاں والا۔ اوہ باہر جگتاں والا۔ اوہ نہیں، ایہناں نے علیحدہ اک شروع کیتا وا۔ میں دیکھیا۔ دیکھیا نا؟ خراب کرنا ہی۔ تسی بھاویں اک ٹائم کرو، میری گل سنو، میں تہانوں صحیح کہہ رہیا۔ جی، صحیح۔ استاد جی، اوہ اک دن رکھ دئی دا، پیر منگل دا کوئی دن۔ نہیں بھاویں، اوہ تسی ایکسٹرا کماؤنے نا۔ ہاں جی سر۔ اوہ تسی جمعے نوں آؤ 6 وجے شام۔ چھٹی والے دن۔ اوہ تہاڈا میرا ٹائم نہیں اوہ چ تسی لینا۔ یا صبح آؤ 12 وجے۔ نہیں تاں تسی دبئی چ جانا، اودوں کر لاں گے۔ نہیں، کاہتوں؟ استاد جی، اودوں کر لاں گے۔ کیوں کاہتوں؟ اودوں میرے کرو۔ ہن جمعے دے چار آنے آ مہینے دے وچ۔ ہاں، تے شو اٹھ شو کداں کرنے استاد جی؟ تے تسی ادھے گھنٹے دا تاں شو تسی چار کر سکدے۔ ہاں جی۔ محنت تاں ہوندی ہے نا۔ تے دوجی گل ایہہ ہے کہ اسی 2 وجے ٹی ٹائم شروع کردے، تسی 10 وجے اٹھو۔ تسی ایکسٹرا تسی نہیں کماؤنے۔ نہیں، جدوں تسی دبئی جانا وا، اسی 2 دن اپنے تن کے جدن میں دبئی جانا واں، ہاں جی۔ اودن میں تہانوں کہنا، یار، اج میرا کوئی کم نہیں گا، تسی اودن کر لو۔ لیکن جدن میں تہانوں کہتا، یار، اج آہ کرو، ٹیم والے کر لو، تسی اودن اوہ کرو۔ کری دے استاد جی۔ ٹیم والے وی ہن پراپر۔ یا سارے کر کے اینڈ تے گھنٹہ ودھ لا کے تے اوہ وی کر کے۔ ہاں۔ جدوں پت توں وچ ہی ہے نہیں گل نہ کر۔ نہیں، نہیں، ہے وا۔ جی، ہے وا، میں گیسٹ استاد آ۔ اینکر۔ اینکر۔ استاد جی، ٹھیک ہے بھائی۔ اچھا، ہن تسی ایہہ دسو، میرا پروگرام ایہہ ہے کہ میں تہانوں اکٹھے دیواں کہ تہانوں پتہ لگے کہ بھئی، ساڈی کوئی چیز بنی ہے۔ صحیح بات۔ ہاں جی۔ یا تسیں کہندے کہ نہیں استاد جی، ساڈے بھاویں 15-15 ہزار آوے، 20-20 آوے، تسیں سانوں ہر مہینے دے دیا کرو۔ دسو کی کرنا؟ ایہہ ٹھیک اے استاد جی۔ نہیں، نہیں، جداں تہانوں اچھا لگدا۔ نہیں یار، جانی کسے دی شے بن جاوے استاد جی دی، اوہ گل تے۔ شے کوئی بننی چاہیدی استاد جی۔ شے اچھی گل اے تہاڈی۔ تسیں سمجھو ایہہ کمیٹی پائی۔ ہاں جی۔ استاد جی، معذرت، اک گل کرنی اے میں، اوہ ایہہ کہ اسیں کتے کتے جانی کہ ٹاپک چلا لیا کراں گے، وچ وچ تہاڈی جی ہیلپ سانوں ضرورت پئی، اسیں لیا کرنی۔ نہیں بھائی نا، تسیں ایہہ چار شو کیتے، میری ہیلپ نہ کیتے۔ نہیں، نہیں، گل کردا سر جی، کدی کدی۔ تسیں جیہڑے آہ چار پنج شو کیتے نیں۔ یار، میں بیٹھا۔ یار، دانش صاحب۔ نہیں، نہیں، ایویں دل جتن ڈیا وا وچ۔ اچھے سی۔ آہو، چار پنج شو تسیں کیتے آ، ہاں، صحیح سی۔ ٹھیک اے جی۔ دوسری گل، جیہڑا تسیں سارے کہہ رہے او نا کہ میں ایہنوں موٹر سائیکل لے کے دینی آ، میں ایہنوں آہ لے کے دینا، میرے ولوں دانش نوں موٹر سائیکل، میرے، سانوں کوئی پیسہ نہیں چاہیدا، تسیں صرف اوہ شو ویکھ لیا کرو۔ ہاں، واہ، واہ۔ میں آپے دیاں گا۔ اور تہاڈے تھرو ای اللہ دے گا۔ تسیں اوہدا واچ ٹائم پورا کرا دیو ایہناں دے شو دا۔ تسیں ایہہ سمجھو یار، میں کالو نوں موٹر سائیکل لے کے دے رہیا۔ اوکے۔ تسیں اوہنوں ویکھو پورا 30 منٹ دا، 40 منٹ دا، 35 منٹ دا، جدوں مرضی۔ لیکن ڈریگ ہووے تاں تسیں نہیں ویکھنا، ایڈی وی کوئی ساڈے سر تے احسان نہیں۔ نہیں، نہیں، انشاءاللہ۔ مگروں لتھا۔ میں آپ دیکھاں گا شو، جیہڑا مینوں لگا نا تسیں پھک پاؤنا یا مینوں نظر آیا کہ تسیں ایویں ٹائم پاس کیتا، مٹی۔ نہیں، نہیں، لمبا کر دینا، پھک پاؤنا نہیں ہون دئیدا استاد جی۔ یار، ڈریگ گیا۔ وڈے بول نہیں بولدے استاد جی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ تسیں ساڈے سر تے ہتھ رکھنا وا تے اسیں انشاءاللہ ایہناں نوں انٹرٹین ای کراں گے، بور نہیں کراں گے۔ انشاءاللہ۔ پھٹے چک۔ ہاں جی۔ استاد جی، اینکر میں ہاں۔ نونی اینکر بڑا اچھا لگے گا۔ ایہنوں اینکر کر لینے آں بھراوا، حصہ حصہ دی کوئی نہیں۔ ہاں، اینکر ہو۔ دیکھ لو، اگر سادہ بہنا بہہ جاوے۔ ہاں جی، دیکھ لو جی، ٹھیک آ۔ لے، اینکر دا تے ایہنے نال ای کہنا مینوں۔ نہیں، نہیں، اصولاً پتا کی، اصولاً ایہناں دوواں دا حصہ بندا ای نہیں۔ اگر ایہہ بہن ایہناں دا تھوڑا بندا اصولاً، کہ اوہناں نوں اینے اینے سال ہو گئے آ وچ ایدھر اودھر پھردیاں سر، ایداں بندا نہیں اصولاً۔ صحیح گل۔ تے تسیں ایہہ دوویں رہن دیو، تسیں اپنا علیحدہ شروع کر لو۔ نہیں، اوہدا فی سبیل راہِ مولا اگر اینکر بہنا بہہ جی، حصہ اس کوئی نہیں لگیا، ساڈے کول 500 لے لیا۔ یار، استاد جی نے آپ ای سسٹم کر دینا اوہناں دا۔ نہیں استاد جی، اکٹھے ای پیسے دینا، اللہ دے حکم نال شو اچھا چاہیدا سانوں بس۔ اک ہور کم ہو سکدا، اک ہور کم ہو سکدا۔ ہاں جی۔ ضروری اے۔ دو، تن، چار، پنج، چھ، ست، اٹھ، نو، 10۔ تن بندے ہور پا لینے آں۔ ایہہ 15,000 مہینے دی کمیٹی پا لو اوہناں شوآں توں۔ کمیٹی نہیں تسیں دینی، تہاڈا 15,000 روپے مہینے دا کمیٹی چ اودھروں جائی جائے گا۔ اوکے ہو گیا۔ اوہ سب توں ہاں، سب توں بہتر۔ ٹھیک اے جی۔ ہاں جی، صحیح اے۔ 10 کمیٹیاں۔ ہاں جی۔ 10ویں مہینے 1.5 لکھ نکلنا۔ باقی وی تہاڈے بچے ہون گے، 20,000 روپے مہینے دا پا لو۔ 15 ٹھیک اے سر جی۔ نہیں، 20,000 روپے ٹھیک اے۔ 20,000 روپے مہینے دی کمیٹی تہاڈی۔ اوہ تسیں 10 شو دینے نیں مینوں۔ منتھلی۔ منتھلی، اوہ جیہڑے 10 شو دینے آ، تہاڈی 20,000 روپے کمیٹی چلی جی۔ کٹی گئی۔ ہاں، بس اوہ چلی جی۔ اوکے۔ اس توں علاوہ جیہڑے اتے پیسے لائک 20-20 ہزار روپیہ دے کے وی 30,000 بچدا پیا وا۔ ہاں جی۔ اوہ تہاڈا سائیڈ تے پیا رہے گا۔ اوہ جیہدی کمیٹی نکلے گی جدوں، اوس حساب نال اوہنوں وچ پا کے، یا اوہ علیحدہ پیا رہے گا، اوہ میں تہانوں ویسے دے داں گا، بھائی آہ تہاڈا 2-2 ہزار روپے اتے ودھیا، 3-3 ہزار اتے ودھیا، لے لو۔ 20,000 تہاڈا جائی جائے گا۔ اوہ جیہڑا اتے ودھے گا استاد ایہہ زیادہ اچھا وا۔ اوہدی شاپنگ کروا دتی جائے گی ساریاں نوں۔ اوہ تے کر لاں گے نا۔ اپنا لیڑا، جتی، کپڑا ہے۔ ایہہ ٹھیک آ کمیٹی والا استاد جی۔ تے ہلا اودوں لا دیا کراں گے دبئی، جو تسیں جانا ٹیم والے شو کر کے۔ 10 کمیٹیاں، پہلے پرچیاں سٹارٹ تے آپاں پا لینیاں، یا مہینے بعد پایا کراں گے پرچی۔ موقعے تے پا لئی۔ جیہدی نکلی۔ ساریاں دے سامنے پاواں۔ کسے دی مطلب دوجی تیجی نکل آ سکدی۔ 20,000، 2 لکھ روپیہ بن، دسو کی لینا، کی چاہیدا۔ ٹھیک اے جی۔ ایہہ ٹھیک اے استاد جی۔ ہاں، 10 مہینے لنگھے، 10 مہینیاں بعد 30,000 کر لو، کیونکہ 10 مہینیاں بعد تہاڈی پیمنٹ ودھ جانی اے۔ اوکے۔ 30,000 دی، فیر 10 مہینے چ ہر مہینے 3-3 لکھ لئی جاؤ۔ استاد جی، مدثر فیر توں آیا کرنا وا یار۔ میں ضروری آؤندا وا یار، اوہ آؤ گا۔ یار، پچھلے جگتاں دے شو چ نہیں سی آیا۔ یار، آئے گا وہ۔ لیکن آپ اپنی بتاؤ، فکر کرو۔ میں تے فیر کی ہو گیا؟ یار، اک ہور کم ہو سکدا کمیٹی نالوں۔ کی استاد جی؟ نہیں، مینوں لگدا اینڈ تے کینسل ہو سکدا۔ چل اوئے۔ کمیٹی نالوں اک ہور کم اچھا وا۔ اوہ وی۔ کہ ست منڈے نیں۔ ہاں جی۔ ٹھیک اے جی۔ ہاں جی۔ ست منڈے نیں، پہلے مہینے جنی پیمنٹ آئی، ہاں جی۔ اک مثال آ، ستاں چوں پرچی پاؤ، جیہدی نکلی ساری اوہنوں۔ ہاں۔ ہائے، ہائے، ہائے۔ اگلے مہینے جنی پیمنٹ آئی، اوہدی پرچی کڈھ تی۔ اوہدی پرچی پاؤ، اوہدی۔ یار، ایہہ ٹھیک آ۔ لیکن اوہدے چ ایہہ نہیں کہ اک پچھلے مہینے، اک مثال آ، 2 لکھ آئی، اگلے مہینے 2.5 آ گئی۔ نہیں، اوہ اونے ای ملنے، باقی سارے ونڈے جان گے۔ ایہہ نہیں میں کہہ رہیا کہ میں کہہ رہیا کہ اک مہینے ویو نہ پئے۔ جنے 2 لکھ، 2.5 لکھ، 3 لکھ، اوہ حساب لا لاں گے کہ بھائی ایہناں کلیاں شوآں دی نا مہینے دے اینے پیسے آ رہے۔ ہاں جی۔ اوہدی اک ایوریج رکھ لاں گے، اونی ہر مہینے پرچی پا کے دیئی جاواں گے، جیہڑے اپرلے ہون گے اوہ ساریاں چ ونڈے جان گے۔ اوہ میں کر داں گا تہانوں۔ سر جی، اک مثال، سوری، 2 مہینے کنٹینیو سارے کم کردے آ، تیجے مہینے شو نہیں ہوندا۔ صحیح نہیں ہوندا، صحیح گل اے۔ فیر؟ نہیں ہوندا، نہیں۔ جیہڑے دو نوں دے کے تسی فارغ کرتا وا، ہاں جی۔ باقی پنج کی کرن گے؟ ایہہ وی گل ہیگی نا۔ نہیں، میں یار کہہ رہیا، میری گل سن۔ بھائی میری گل سن۔ ہاں جی۔ گل ایہہ اے، بزنس اے نا، کاروبار آ، ٹھیک اے نا؟ توں کیہدے ولوں کہہ سکدا کہ استاد جی اک مثال آ نہیں آؤندا؟ ساریاں ولوں استاد جی، سارے لالا ماحول دیکھو آپاں۔ انج تے فیر کمیٹی چ وی رولا پے سکدا کہ تسی اگر 30، 30 ہزار، 20 ہزار روپے مہینہ دینا وا، اک مہینے چونہہ شوواں چ آ نہیں آؤندا، تے ایہدا کاہدا 20 ہزار پوے فیر وچ؟ انج تے فیر ایہہ وی رولا وا۔ ایہہ تسی سوچنا بھین، ایہہ فیر ایہہ لینے آ۔ میرا کی ہوئے گا زیادہ توں زیادہ؟ میں کہوں بھائی رہن دیو تسی سارے فارغ ہو۔ اک منٹ، اوہ بندہ کی، ہاں؟ کی؟ چار آپشن دتے، ماشاءاللہ اوہنے چاراں تے اوکے کیتا۔ میری گل سنو نا۔ یار، پازیٹو وی ہوندی اے نا۔ تسی آلریڈی شو کر رہے؟ تے پازیٹو۔ ہاں جی۔ شو کر رہے نا؟ اوہدے پیسے مینوں آ رہے، میں تہانوں تے نہیں دے رہیا۔ جی، ٹھیک آ۔ پہلی تاں گل میں تہانوں کہہ رہیا، بھاویں اوہدے تسی لے لو، سیلریاں وی تہاڈیاں اوتھے اونیاں ای رہن گیاں۔ ایہہ تے اس گل تے کلیپ نہیں ہوئی حالے تک۔ اج ساڈی وجہ نال سانوں کوئی فرق نہیں پین ڈیا۔ میں کہہ رہیا، تسی آپ کرنا سکھو۔ انشاءاللہ استاد جی۔ ہاں استاد جی، کراں گے انشاءاللہ تعالیٰ۔ ایہہ گڈیاں ایتھوں لینیاں وا۔ بھائی نا، ایہہ ہن بکواس کر رہے نا، اسی ایس ٹائم کر لاں گے، ایس ٹائم۔ تسی رات دے 12 وجے اکٹھے ہووو۔ ہاں جی۔ تسی بھاویں کہو سارے بھائی اج جانا نہیں، جدوں استاد ہونی کہہ دینا بئی چلو جاؤ بئی سارے گھر چلے جاؤ، اس توں بعد اسی ایتھے شو کرنا۔ ہاں۔ ایدھر وی کوئی دھیان مارو نا، ہن تسی الو ای نہ سدھا کیتی رکھو اپنا کہ ٹائم we میرا ای، ٹائم we تہاڈا ای، ٹائم we میرا ای لینا۔ ٹھیک اے جی، سارا کجھ میرا ای کرنا۔ ہاں جی۔ تے تسی اپنا ایزی وی رہو جی، ہے جدوں تسی دبئی چ آ کجھ اودوں کر لیا کراں گے، جمعے والے دن نہیں اسی ایداں کر لیا کراں۔ تسی پہلے 2 وجے آؤندے او، صبح 9، 10، 11، 12، 1، 2 اپنے بچیاں واسطے تسی رزق اودھر کماؤ۔ بالکل۔ رات نوں میں تہانوں اکثر 9، 10 وجے کہہ دینا کہ یار جاؤ، اکثر کہہ دینا، تسی کہو بھائی 10 وجے نہیں جانا، آپاں پونے گھنٹے دا شو آ، مدثر نوں بلاؤ، آپاں کر کے جانا۔ کر کے جانا، صحیح گل۔ ایہہ تاں نہیں گل ہیگی کہ تسی ہر پاسے اوہ حساب سدھا کری۔ مصروفیات سب دی دیکھنی استاد جی، ہن میں اکلے کیویں میں ایتھے رہ سکدا؟ میں سب، پوری ٹیم نوں نال لے کے چلنا وا۔ نال لے کے چلاں گے استاد جی، تہاڈا دبئی دا سانوں نہ کوئی فائدہ وا، نہ سانوں کوئی نقصان۔ صحیح گل۔ باہر کہنا۔ کیونکہ تسی ایتھے او تے اسی اونا ای کم کر رہے آں۔ تسی چل جاندے او تے اک شو دے جاندے او کہ آ بئی تسی روز کرنا۔ سانوں لہٰذا تسی ایتھے رہو، سگوں سانوں زیادہ خوشی اے۔ اگے اوہ پرانیاں گلاں سی جدوں اسی دعاواں منگدے سی کہ تسی دبئی جاؤ تے پچھوں اسی عیاشیاں کریے۔ ہن اوہ ہے نہیں۔ ہن لہٰذا اسی کتے نہ کتے اپنے پروگرام the time seat کر لاں گے، اوہ تسی نہ گھبراؤ۔ چلو بھا جی، گل ایہہ آ، ایہہ میرے تے تسی ایمان لے آؤ کہ میں اوہناں پیسیاں دا کی کراں گا تہاڈے نال۔ تسی شو شروع کرو۔ اوکے، ڈن۔ استاد جی، اسی تہاڈے تے شروع ای آ استاد جی۔ تے اینکر شروع آ نہیں، ہن تسی شروع کرو۔ اور اوہدے وچ اوہدا وی حصہ وا، اوہ جیہڑا کیمرہ مین آ۔ ہاں جی۔ اوہنوں تسی رات دے اک مثال آ 12 وجے کہو تے اوہ کہوے، بھائی میں تے چلاں، کی کرو گے اوتھے؟ نہیں، ساڈے چوں کوئی کیمرہ مین بن جاؤگا، اسی حصہ نہیں دینا۔ اسی آہ حصہ نہیں پاؤنا۔ کالو توں کھڑ جایا کریں، توں اپنی جگت کر کے اوتھے آ جایا کریں، میں اپنی جگت کر کے اوتھے آ جایا کروں۔ استاد جی، ریموٹ والے کیمرے نال پلے کر لیا کراں گے۔ آہو۔ لے، اوہ ساڈے کول پئے ریموٹ۔ تے کسے نے بنانا نا آخر۔ او یار، فریم بنوا لیا کراں گے یار، باہروں بنوا لاں گے۔ فرنیچر والا ساڈے کول ہیگا، اسی فریم بنوا لیا کراں گے ایہدے۔ 2000 روپے دے توں کہندا جی کیمرہ مین لبھ جاندا۔ لبھ جاندا سارا۔ سانوں اسی حصہ کر اسی ایہہ کھادیاں پیتیاں وا، سانوں ادھر گل یار۔ استاد جی، اینکر میں ای آں۔ اللہ خیر کرے، لیکن سادہ سپرائٹ آ توں، حصے والا نہیں ہے۔ روپیہ 500۔ لے، آ گیا سجاد وی۔ السلام علیکم۔ ارے آ بیٹا۔ وعلیکم السلام۔ اوہ اوتھے بہہ، اوہ سلام۔ اوہ اوتھے بہہ جا کے سجے پاسے۔ امیر ہونے کی سکیم آئی اے۔ کیمرہ لگا پچھے، انج ای آئی جاندے، بہہ جا، ایتھے بہہ جا۔ میرا پت بہہ جا۔ Okay sir. Phone شون تے نہیں آیا تینوں کدھروں اودھروں؟ نہیں سر۔ ہیں؟ تیرا نمبر نہیں ہلے ہیگا کسے۔ تیرا نمبر، توں کدوں جا رہیا ہن کتے؟ کتھے جانا سر؟ تینوں فون آؤنا، توں کی سمجھدا؟ نہیں، مینوں کوئی وی نہیں۔ تینوں فون آئے گا، تیرا ہلے نمبر نہیں لبھن ڈیا کسے نوں۔ ہاں جی۔ استاد جی نے بھلا کی کہنا، نہیں نہیں، میں حلالی آں، تے اگلے ہفتے گیا لو۔ سارے ایداں ای کہندے۔ نہیں نہیں، ہن توں ایتھے نظر آؤن لگ پیا نا، چار بندے تینوں پسند کرن لگ پئے، لوکی تیرے بارے چ کمنٹ کرن لگ پئے کہ یار ایہہ منڈا اچھا سٹائل۔ تے تینوں فون آ جانے نیں کہ ایتھوں توں لینا وا روپیہ، ساڈے کول 5 لے، ایدھر آ، فیر کی کریں گا؟ میں لوکاں نوں دسے ای اینے نیں کہ میں لینا واں، کسے نے اونے بھرنے نہیں۔ تینوں ہن ہور ملنے آ، جیہڑی ایتھے پلاننگ ہو رہی اے نا، توں تیری توں پریشان ہو جائیں گا، اکھاں کھل جان گیاں تیریاں۔ جنہاں تینوں فون کرنا سی، شو دیکھ کے ہٹ جان گے ہن۔ فیر ہن کی کرنا ہن؟ صحیح اے سر۔ توں ٹائم دیں گا؟ انشاءاللہ جی۔ نہیں، توں کہویں جی میں نہیں آ سکدا، ایہہ مڑ کے ذلیل ہون۔ ٹائم بنا لیا کراں گے، آ جایا کراں گا میں، کوئی مسئلہ نہیں۔ سانوں من مارنا پینا استاد جی۔ اسیں رات نوں 11 وجے توں بعد۔ اوہدا طریقہ کار ایہہ آ، میں تہانوں دسدا۔ تسیں مدثر نال بیٹھو، اک ٹائم ڈیسائیڈ کر لو۔ مدثر کہندا، بھا جی میں ہفتے چ ایہہ ٹائم تہانوں دے دیاں گا۔ تسیں اپنا ٹائم اوس حساب نال بنا لو۔ یار، اک دن میں جانا ہوندا، اک دن میری چھٹی ہوندی آ۔ بس ٹھیک آ۔ تے جدن چھٹی ہوندی، اودن آپاں ٹائم نال آ کے ایتھے اودن شو کرنے۔ اوہ تسیں اپنا بنا لو۔ ہاں جی۔ توں اختلاف کرنا نہیں سکھیا کسے گل۔ اچھا، تسیں ایہہ وی کہہ سکدے او، تسیں مدثر صاحب ایہہ وی کہہ سکدے او کہ بھا جی اوکے ٹھیک آ، میں جے نہیں تہانوں وارے آ رہیا، میں جدوں آیا کراں گا، اودوں میرا حصہ پے جایا کرے گا، جدوں میں نہ آواں تسیں بھا جی کر لو۔ تسیں بچیاں نوں ایداں وی رکھنا وا۔ ہاں، کوئی نہیں، نہیں استاد جی، مدثر نال مدثر دا لیکن ایہہ ہے کہ بائی فیس نا۔ میں تہانوں دساں، میں تہانوں سچی کہہ رہیا، تسیں سال نا، سال بعد تسیں کہو گے، استاد جی، لہراں بہراں۔ سبحان اللہ۔ چھڈ دیو گل۔ ٹھیک ہے استاد جی، اوکے ہو گیا۔ میں وی کہوں گا۔ سارے ای۔ بت توں سویرے کہہ لا جانا، دیکھیں توں۔ لہراں بہراں ہو گئیاں۔ استاد جی، میں اینکر آں، ایہناں نوں دس دیو۔ او یار، مر گیا۔ سیریس کہنا، مذاق نہیں کردا۔ اس گلوں جرمانہ کرا لینا توں ہن، پتا تینوں؟ اوئے، آغا صاحب۔ اینکر کہہ کے۔ ہاں۔ استاد جی نے کھچ جانا، میں توں کہہ تا کوئی، جدوں میں کہہ دیاں، پچھے رہ گئی نہیں کی۔ ویسے جگتاں والے شو چ نا، ہاں جی۔ مٹھا، مدثر، ایہہ تے عباس۔ ہاں جی۔ ایہہ پنج بندیاں دا بندا یا آہ۔ ہاں جی، آہ وی ٹھیک۔ چلو، عباس جندر نہیں گا، ایہہ جینوئن ایہہ بندا وا۔ ہاں جی۔ جیہڑی جگت دی گل تر رہی ہوندی نا، ہاں جی۔ اک سائیڈ دی، ہاں جی۔ اوہدے فارمیٹ دے ایہہ پنج جنے ای نیں۔ ہاں جی، ایہہ دونوں خراب کردے آ۔ ہاں جی۔ یس۔ تسیں کر لو پنج ای، میں تے کہنا۔ استاد جی، اوہ بچے نوں نہیں ہجے پتا لگن دا، آلا دولا دیکھی جاندا، اوہنوں دسو۔ کون؟ اوہ تے ایداں ای حیران ہویا پیا۔ نہیں، نہیں، اوہنوں، اوہ، توں ہے کون، ڈھاڑی تے نہیں؟ ہاں جی۔ ڈھاڑی ہے توں؟ ڈھاڑی ہے۔ تیرے ابو کنے پڑھے نیں؟ 12 پڑھے۔ تیرے ابو 12 پڑھے آ؟ ہاں جی۔ بس ٹھیک ہے، تربیت اچھی ہوئے گی۔ اوکے۔ استاد جی، میرے ابو 14 پڑھے۔ فیر وی کافی۔ تیری صحیح ہے، توں منگدا تے نہیں؟ ہاں، ماڑی حرکت تے نہیں کردا؟ چول تے نہیں ماردا کتے دکاندار کول جا کے؟ ہاں جی، میرے 50-50 روپے دی، 100-100 روپے دی چول تے نہیں ماردا؟ تے 14 پڑھے تے ایداں کردے آ۔ ہائے ہائے، واہ۔ واہ۔ استاد جی، میرے ابو تے ہاکی دے پلیئر وی سی، اوہناں نوں کوئی ایہدا ابو کی کہنا۔ ہاکی، ہاں۔ ہاں، واہ، واہ، واہ۔ ایہدے والد صاحب اوہ کردے سی نا، ہاکی دے پلیئر سی۔ تے میرے ابو انجینئر، فلٹر پلانٹ بناؤندے۔ تیرے ابو نے اوہ انجینئر دے وچ ای غلطی کر کے گھر چھوٹا کر لیا اپنا۔ تجربے کا۔ انجینئر دی استاد جی کیہڑی گل اے؟ یار، اسیں تہاڈے ابو لڑاؤنے نہیں پتر، اسیں کوئی گل ایتھے ہور کرنے آں۔ نونی نوں اسیں نال۔ نہیں، نہیں، میں ایہنوں اس توں کہنا، توں کہنا ایہنوں وی دس دیو۔ ہاں جی۔ میں اس توں پچھیا ایہنوں کہ اوہدا ذرا پتا لگ جائے کہ بھئی ایہنوں ناں وی دسو، کوئی کم کرائیے، ایہنوں بعد چ وی دس داں گے۔ جی، ٹھیک ہے۔ اوہ رولا نہیں پاؤندا کوئی۔ لو جی۔ فون تینوں آؤن والے بیٹے، تیرا نمبر چلا داں میں، دیکھیں تینوں کداں فون آؤندے۔ استاد جی، جداں مرضی چیک کرو۔ اوہ چیک کرو، میں تہانوں کسے ہور چینل تے نظر آواں گا۔ سینئر اوہی ہوندا جیہڑا جونیئر نوں نال لے کے ٹرے۔ اسیں اس ٹیم نوں اکٹھیاں کرنا میری دانش دی کاوش آ، تے لہٰذا نونی بڑا اچھا، اوہنے پچھے شو اچھے کیتے آ۔ تے استاد جی، ساڈے کہن تے اک واری ساڈے پنجاں کول کرا کے تے ویکھو۔ ہاں جی۔ یار، نال لے کے ٹرے آں۔ ارے کیا کہنے مٹھا جی، کیا کہنے۔ استاد جی، میری اک گزارش ہے کہ ایہہ بندہ کدی کسے نال ایہنے اختلاف نہیں کیتا، کدی وی۔ میں کی گل کرو، ایگری کردا ہے۔ میں کی کہیا، پنج آپشن دتے آ، اوکے کیتے آ۔ اوہ نالے تسیں اوہ مثال نہیں سنی، اوہ کہندا 10 من کنک کھرداری دے دے، اوہ کلو کلو گھٹاؤندا رہندا، گھٹاؤندا رہندا، اوہ اعتراض کرن ای نہیں ڈیا۔ یار، پتا کی گل آ؟ میرا داء لگا۔ ادارے دے واسطے جیہڑی وی گل ہوندی ہے نا، ہاں، فائدے واسطے ہوندی ہے۔ فائدے واسطے ہوندی ہے، کوئی وی کتے وی سمجھ آ سکدی ہے، انج کر کے ویکھ لو، اوہنوں کہنا، ہاں ٹھیک ہے یار، فیر ہاں ای کہنا، بندہ نہ تے نہیں نا کر سکدا۔ یار دانش، کی ہو گیا تینوں یار؟ کیوں سوٹا مرواؤنا میرے سر؟ ٹھیک آ، اس توں بعد نا مدثر نے اک گل کیتی تے ہاں، اوکے بابا جی۔ یار مدثر نے ایہہ کہیا، اک دن میں ویہلا واں، اک دن میں کم تے ہوندا۔ میں کہیا جدن ویہلا واں توں اودن آیا کر، بس ٹھیک آ۔ میں تہانوں جینوئن سچا طریقہ دساں صحیح، جیہدے نال پرابلم نہیں آئے گی۔ لائک دیکھو، دانش دا تے ایہدا حصہ برابر نہیں بندا۔ نہیں بندا۔ لوجیکلی، ٹھیک آ، مٹھے دا تے ایہدا برابر نہیں بندا، بھاویں جو مرضی ہے۔ ایہدا ہو سکدا دانش دا، مٹھے دا، کالو دا، تیرا۔ ہاں جی۔ تسیں چار اونر ہو جاؤ، ایہناں نوں تسیں اگے سیلری تے رکھ لو۔ اوہ سوچاں گے، بعد دی گل ہے۔ یار، کیسا مدثر استاد جی سانوں دوناں نوں باہر کڈھن نوں پھر۔ نہیں، نہیں، نہیں۔ ایہہ یار، تہانوں کداں پتا لگ گیا یار؟ ہنے تے ایہناں نے، ہنے استاد جی ایہناں نے مینوں اپنی ٹیم چ رلا لینا۔ اوہ توڑی والی ٹرالی نہیں لنگھدی، کہندا ایہنوں بیماری ہے۔ چلو جی، باہر آ توں ہن۔ ہاں۔ باہر آ توں۔ استاد جی چھت بھرن والی، پرنالے لاؤن دیا، کولر والی ٹوٹی لائی اوہدے۔ استاد جی موڈھے تے صافہ رکھیا ہویا تے نک بانہہ نال صاف کری جا۔ اوہ گل بدل گیا استاد جی یار۔ ایہنے جگت نہیں کرنی، ایہنے تہانوں واقعہ سناؤنے ایداں دے۔ صلاح دینی ہے۔ استاد جی، اک باندر نوں پچھن دا، پونچھ ویچنی ہے؟ اوہ توں کی کرنی، پھاہا لینا اوہدا؟ اچھا، 10 کیلے بھا جی۔ استاد جی، میں کہہ دیا۔ اک کھاواں گے۔ 1 منٹ چ۔ تسیں منگاؤ۔ جا یار، کیلے منگاؤ یار۔ تیری بھکھ تاں مٹائی۔ اوہنوں بھیج کسے نوں۔ استاد جی، اوہ حساب نہ ہووے۔ 30 منگا لیو، شاید وچ چھلڑ والا وی۔ ہے استاد جی۔ ٹھہر جا، جا نونی توں لے کے آ۔ توں ایتھے بیٹھ۔ ایتھے آؤ بھائی۔ نونی، 10 تے 10، 20 تے 10۔ 30 کیلے۔ 30، تن درجناں لے آ، 36۔ چتری والے لے کے آئیں، چتری والے۔ لے، اوہ آہ کیہڑی گل آ استاد جی؟ ہاں جی، کیلے۔ جیہڑے عام جیہڑے 80 روپے درجن آ، اوہ منگاؤ کیلے۔ 80 روپے درجن چنگا کیلا نہیں؟ نہیں، آہ کم نہیں ہیگا۔ جیہڑے کیلے عام روٹین نال پاکستان چ وکدے، اوہ لے کے۔ بھائی نہ بہت وڈے نونی صاحب، نہ بہت چھوٹے۔ نارمل۔ جیہڑے نارمل کیلے ہوندے آ۔ اسیں اندر یعنی کوئی ویکھ کے ایہہ نہ کہوے، "او یار، آ گئے جیہڑیاں کیلیاں"، اوہ نہیں۔ نارمل، وڈے وی بہتے نہ ہون۔ کیلے منگا لو بس۔ کیلے آ رہے نیں بھا جی۔ ہاں جی، 1 منٹ چ نہیں کھادے جانے۔ کھا او یار۔ دس۔ ہون لگا۔ چلو، نہ کھائے گا تے فیر۔ اوہناں کولوں نہیں کھا ہونے، اپنی بھکھ توں منگاندے آ تہاڈے کولوں۔ اوہ اک بندہ سی نا، اوہنوں بھکھ بڑی لگی سی تے اک بندہ اوہ وڈی کین ددھ دی لے کے آؤن ڈیا۔ کہندا، "اک سانہہ چ پی کے دکھاواں؟" کہندا، "تیرے کول نہیں پیتی جانی۔" کہندا، "جے میں پی جاواں؟" کہندا، "10,000 شرط لگ گئی۔" کہندا، "نہیں، شرط نہیں، میں پی جانی اے۔" ہن ادھا کلو پیندا، کہندا، "یار، توں صحیح کہندا سی، نہیں پیتی جانی۔" نہیں، ایہناں نے کوئی حساب کرنا، چھ چھ کھا کے کہنا، "بھائی، تسیں صحیح کہندے سی۔" آ تیرے سامنے کیلے کھانے، کیلے تینوں لبھنے۔ آ جا، آ جا بیٹا۔ شو منتر۔ استاد جی، بندہ صابن کھا گیا سی تے فیر کیلے۔ اوئے۔ ویلن سوپ دی ٹکی کھا گیا پوری بندہ۔ ایہہ آ نہیں کھادے جانے۔ آ جا، آ جا۔ آہ کیلے کڈے کڈے، استاد جی، 1 منٹ۔ تے ہور کی آ؟ نہیں، نہیں، ایہہ زیادتی آ، تسیں کہہ کے گھلایا، ایہہ 150 روپے درجن آ، 80 روپے دے درجن منگاؤنے سی۔ اوہ جھنگ بازار ٹوک منگاؤنی سیگی۔ چلو جی۔ نالے کھانے۔ بھا جی، ایہہ نہیں کھادے جانے۔ جیہڑا شرط دے وچ حامی بھردا اے۔ اونی مٹی ہوئی۔ اک منٹ بھا جان، بھا جان، اک منٹ۔ کوئی بندہ کہہ دیوے جی کہ ایہہ نارمل کیلے نہیں ہیگے۔ ایہدا نام کی آ؟ نہیں، آہ نارمل کیلے نہیں ہیگے۔ کی آ؟ آہ دس رکھو۔ ایہہ جیہڑے لے کے آؤندا۔ دس رکھو نا ایتھے، لیاؤ۔ انچ انچ دے۔ لیاؤ جی، لیاؤ، بسم اللہ۔ 2، 4، 6، 8۔ اک لا لو نال۔ 11۔ 10 کھانے آ؟ پچھے ہو جا۔ 10 کھانے۔ پہلے 10 کلے کلے کر لا نا۔ اک منٹ، ٹھہر جاؤ، ہالے ٹھہر جاؤ۔ اک منٹ۔ آپ ادھر نہ کرو، صبر، میں آپے ای دیاں گا، صبر۔ میں پہلے پڑھ لواں میسج بھا جی دا کہ اوہناں نے 10 کہیا کہ 8 کہیا، صبر کرو۔ 10 کہیا سر۔ 10 ای سی مینوں لگدا۔ 10 ای سیگے استاد جی۔ استاد جی، کسے نال دے کوئی چھڑا سکدے آ؟ آہو یار، کھان دی گل ہوئی اے، چھلے جاوے نال۔ اور دوسرا چیلنج چل رہا ہے آج کل، میں نے ایپیسوڈ دیکھے ہیں، تو اگر میٹھا گوڈیا ایک درجن کیلے 1 منٹ میں کھاتا ہے تو 10,000 دو ودھ گئے۔ میں اسے دوں گا۔ اک درجن کیلے۔ نہیں اے۔ 10,000۔ اک درجن کہیا اوہناں نے؟ ہاں جی، 12 کیلے آ۔ 12 کیلے 10,000۔ ون ڈزن۔ 1 منٹ دے وچ؟ 1 منٹ۔ 1 منٹ میں کھاتا ہے تو 10,000۔ ایپیسوڈ دیکھے ہیں، تو اگر میٹھا گوڈیا ایک درجن کیلے اک درجن۔ لو۔ ایہہ تے اوہ 5 سیکنڈ رہ گئے۔ ایہہ تے کم ودھ گیا۔ اوہ تاں کیلے وی چنگے سٹاؤنگا۔ چلو جی، اوہناں نوں پچھیوں بغیر 10 کیلے میں، دو کیلے میں کر داں۔ چلو ٹھیک۔ اوہ نہ دین گے، 10,000 میں دیاں گا۔ ڈن۔ لیاؤ۔ 10 کیلے بھا جی، اوہ اوکھا ہو جانا کم۔ یعنی پھسا کے کم کریے نا آپاں۔ اسیں ایسی شرط نہیں لاؤنی جیہدے چ 99% پہلے ای مینوں یقین ہووے وی میں ای جتنا۔ ایہہ جت بنا کے کھیل رہے آ۔ ہاں، 12 کیلے، باہروں 5 60، 5 سیکنڈ چ اک کیلا۔ نہیں، اوکھا وا۔ نہیں، اوکھا وی نہیں یار۔ اوکھا وا۔ اوکھا وا، 10 ٹھیک۔ چھلنے وی آ۔ ہاں جی۔ استاد جی۔ میں تے حساب لا رہیا وا۔ جی، ایہہ پانی چ نہیں۔ ہن راتیں اک بندے نے گل کیتی اے، تینوں پتا، اک بندے نے بڑی ٹیکنیکل گل کیتی اے۔ کی استاد جی؟ بسکٹاں والی۔ کی؟ اوہنے کہیا، گل ہوئی سی بسکٹ کھان دی، توں نال پانی کیوں کھادا؟ ہاں۔ نہیں، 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 گل ایہہ اے۔ صحیح۔ گل ہوئی سی ٹک کھانا، توں ٹک دے نال پانی کھادا۔ سمجھ آ رہی نا گل، جیہڑی ٹیکنیکل گل اے، لیکن فیر وی میں اوہناں نوں کہاں گا، بھا جی جت گیا اوہ۔ ہاں جی۔ اوہنے تینوں کہیا نا 10 بسکٹ کھانے۔ اوئے پھٹے مونہہ، ایہہ اوئے آہ کی کیتا ای یار، بے غیرتا۔ استاد جی، سٹائل آ۔ او یار، چل کوئی نہیں یار۔ ایداں لگا یکدم کسے نے ساؤنڈ چیک کرایا آپاں نوں۔ اوئے، دند وی صاف کریا کر، کنی بو آئی۔ اوئے سر پہ کرو اوئے۔ یار۔ شرط کل تے تاں رکھ لئی، ماحول ہور ہو گیا۔ جدوں دسے کیلے کھا۔ 3 تے 3 6 تے 3 9 تے 1 10۔ ایہہ تے اگے رکھ دینا ہلے۔ صرف اگے رکھنے نیں بس۔ ایتھے رکھ دیو اگے۔ ہتھ نہ لائیوں، کسے ہور نے۔ سب توں پہلے اوہناں نے کہیا جی مٹھے نوں۔ 2، 4، 5۔ مٹھا جی ایتھے رکھو اگے، 5۔ کسے واری کیلے وی کیسے کھا لے، باہروں بڑے بڑے کیلے۔ مٹھا جی، آہ لو 5۔ شکرقندی ورگے کیلے۔ آہ لو، میں 6 چھوٹے کر دینا پئے۔ آہ لو 7۔ ایہہ ارلے تن۔ ایہہ جیہڑے میں، نہیں، ایہہ وڈے نیں یار، اوہنے فیر رونا۔ توں کیہا سی؟ اک اک کر کے توڑو استاد۔ 8، 9، آہ رکھیں۔ کلے کلے کرنا۔ استاد جی، اوہنوں توڑ کے دے دیندے مینوں پورے سی۔ اوہ توڑ کے کتھوں آ جڑے ہوئے۔ توڑ لا، توں توڑ لا یار۔ توں توڑ لا۔ توڑ کے علیحدہ علیحدہ کر۔ اوئے، نہ توڑ۔ نہیں، توڑ۔ نہیں، نہیں، توڑ لو، توڑ لو۔ چلو، کوئی گل نہیں۔ کھچے گا نا، چار اکٹھے چھلے جان گے۔ دو، چار۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ پہلے منٹ چ سارے چھل لے۔ اجازت۔ پہلے منٹ چ سارے۔ اک منٹ صبر کرو، اک منٹ صبر کرو۔ ہاں جی، کی ہے جی، سٹاپ واچ؟ ہاں جی۔ ایہہ آ گیا جی۔ اک منٹ رکھو ہلے۔ ہاں جی، انج پھڑ لو، اک کیلا چ پھڑ لو، کوئی رولا نہیں۔ ایدھر۔ اکٹھے دوواں نے شروع کرنے؟ نہیں، اک اک، اک اک۔ پہلے کیہنے کھانا؟ پہلے مٹھا۔ پہلے مٹھا۔ مٹھا جی، تسی ادھا پہلے ہی پاڑ لیا۔ نہیں، نہیں، آہ اینڈ تے رکھ دو نا۔ اگوں پہلاں ہور بدل۔ نہیں، اوہ اوہنے رکھ لئے، بس ٹھیک۔ ایتھے آ جا کاکا پت۔ میں تھری کہنا وا۔ ہتھ چ پھڑ لواں؟ ہاں۔ چلو۔ ون، ٹو، تھری۔ کھا گیا، مٹھا کھا گیا بھائی۔ اوہ وڑ کے اوئے۔ لے گیا مٹھا، لے گیا۔ چھ، ست۔ مٹھا لے گیا بھائی، لے گیا۔ 10,000 دا سوال آ۔ مٹھا جی، جیہڑے وچ چھٹدے پئے نا، ایہہ نہیں کم ہونا۔ نہیں، نہیں۔ نہیں، نہیں، اوہ گلیا سی۔ 16 سیکنڈ، 17۔ جیو مٹھا جی، جیو۔ لے گیا، لے گیا۔ مٹھے، مٹھے بڑا ٹائم ہلے کھول کے سپیڈ ماردی۔ ایہہ لنگھاؤنے وی آ۔ لنگھ جانے آ۔ پچھوں آ۔ ادھر، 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 ہو گیا۔ 30 سیکنڈ دے کول پہنچ گیا، تھوڑی سپیڈ ودھا لا ہن۔ ادھر تھلے کر داں۔ لے گیا، لے گیا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ 35 آ ہلے۔ ایہہ آسرا آخری۔ بہت ٹائم پیا وا مٹھے، ایزی ہو کے کھا۔ جیہڑا مٹھے چ، جیہڑا توں گڈ۔ ایزی ہو کے کھا لا، ایزی ہو کے، ایزی ہو کے۔ 42۔ جیو۔ بس، بس، ایزی ہو کے۔ آرام نال، آرام نال۔ 45۔ نہیں، نہیں، ابھی ہلے ٹائم پیا وا، ٹائم پیا۔ 47۔ ایہہ 47۔ مٹھے آہ وی کھا، مٹھے آہ وی کھا۔ آہ وی کھا، آہ وی کھا لا، مٹھے کھا لا۔ پھڑ، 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 پھڑ۔ کھا لا، کچھ نہیں ہوندا۔ 55، 56، 7، 3، 2، 1، چلو۔ ہن نہیں، ہن نہیں اندر لنگھاؤنا۔ منہ کھول۔ ہن نہیں اندر لنگھاؤنا۔ لنگھا گیا۔ ہار گیا۔ نہیں، آخری کیلا تے منہ چ آ۔ آخری کیلا لنگھایا نہیں۔ ایہہ تے 11واں سی استاد جی۔ بھا جی، نہیں، نہیں، جت گیا۔ تالیاں مارو۔ ایہہ مٹھا ہی کر سکدا سی۔ مدثر صاحب۔ ساڈے کول وی جانور اپنا۔ ساڈا ڈنگر وڈا وا۔ نہیں، نہیں۔ چل بھرا کالو۔ بھا جی، نہیں، 12 ہی کھانے۔ نہیں، نہیں۔ جیہڑا استاد جی نے آخری کیلا اتنا 12 دا یار صحیح دسیا سی توں۔ نہیں، نہیں۔ او پھٹے منہ تیرا، لکھ لعنت تیری زندگی تے۔ بھا جی، ایہہ میرے نال پھردا، مینوں پتا ایہنے کھا جانے آ۔ سبحان اللہ۔ او چھڈ دے ادھر مشین۔ ٹشو دے، ٹشو لے لے۔ نہیں، نہیں، منہ دھونا ہی پینا وا۔ نہیں، نہیں، آہ لے۔ میرے تاں آلکس ہی آئی جانی۔ آہ یار، پھڑنا۔ نہیں، نہیں، دھویا، دھویا۔ آہ پھڑ۔ نہیں، نہیں، کر، کر، صاف کر۔ منہ صاف پہلے کر۔ ہاں، ایداں کر۔ ساڈا جانور وڈا۔ کالو کول نہیں کھادے جانے۔ کیلیاں توں۔ ساڈا ڈنگر۔ بھا جی، اکو نہیں کھادے جانے نے، صرف بھکھ مٹاؤنی اپنی۔ ہے تے اک منٹ، کی ہو گیا؟ آہ کیلے کھاندے ابو بہت زیادہ ہے۔ اوہنے کیلے منگے تے ایہناں نے ماریا تے، اچھا۔ نہیں۔ ایہنے اج تک ریڑھی تے دیکھے آ استاد جی، پہلی واری سامنے۔ چلو استاد جی۔ وڈی گراری استاد جی ادھر۔ 1 منٹ چ۔ ہاں جی۔ کیلا منہ چ نہ ہووے۔ اوکے استاد جی۔ تسی ایں کرنا وا۔ ایہہ تاں تے فیر جتنا۔ ایہہ شرطاں سخت کر دتیاں۔ نہیں، نہیں، ٹھیک آ۔ کیلا تسی کھانے آ۔ اوکے۔ لیکن کھانے دی گل ہوئی، منہ چ رکھنا نہیں۔ اوکے۔ کھانے توں مراد اے کھا لیا۔ لنگھانے آ۔ 60 سیکنڈ توں پہلے پہلے منہ خالی رکھنا وا۔ اوکے۔ ببر شیر۔ ٹھیک آ بھائی؟ اوکے استاد جی۔ ون، چلو جی، ایہہ تے ویسے ہی اسی ٹرائی کیتی نا، اصل پیسے دی گیم آ۔ سیمپل پاس ہو گیا جی۔ میرے منہ تے چھتری پین لگ گئی آ۔ ہاں جی۔ ون۔ یارا، مینوں تیرا موبائل دے، میں ایہدا کلوز وی بناواں، ایہدا کلوز وی بناؤنا چاہیدا۔ ٹائم تے اتے لا، میں ایتھے ویڈیو بناؤنا۔ کالو، سر نیواں نہیں ہونا چاہیدا۔ نہیں ہوندا۔ استاد جی، مٹھے دا وی کلوز بناؤنا سی۔ استاد جی، ون، ٹو، تھری۔ او ساڈے کلوز بنے ہوئے آ۔ یار، او علی پرے جا اٹھ کے۔ ون، ٹو، ہاں جی، دانش صاحب، تسی آواز دیو نا، ون، ٹو، تھری کرو۔ ون، تسی پلے کر لو۔ To, three. نہیں، رہ گیا۔ رہ گیا بھائی۔ او رہ گیا۔ نہیں، نہیں، رہ نہیں گیا۔ صحیح رفتار پھڑی۔ نہیں، صحیح آ۔ صحیح رفتار پھڑی۔ نہیں، 10 سیکنڈاں چ کھا گیا۔ خیر، خیر، خیر۔ او لیکیج نہ پا۔ ایتھے چیک آ گئی۔ کالو۔ تے کالو گیا۔ واہ آلو، کالو۔ کیلا، کیلا آپ اندر۔ واہ، واہ۔ او نہیں، نہیں، تر پیا۔ 20 سیکنڈ۔ کالو۔ اخیر کر گیا کالو، بڑا ٹائم پیا ہلے، سپیڈ مار یارا۔ 25۔ ٹائم ول نہیں توں ویکھنا، توں کیلے ول ویکھنا۔ 30 سیکنڈ۔ کالو۔ کالو نے 13، 14 کھائے۔ 32، 33۔ کالو، کالو چ آ گیا۔ 35۔ کالو چ آ گیا، کالو چ آ گیا۔ 38۔ جیو کالو جیو۔ چل، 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 چل۔ کالو نوں مکانا ایویں، منہ خالی کرنا وا۔ 44، 45۔ کالو ہیگا ٹائم، منہ خالی کرنا وا تسلی نال 2 سیکنڈ۔ چل۔ Very good. 51 سیکنڈ سارے۔ استاد جی جو جم کردا سی نا، میں 13-13 کیلے کھا جاندا سی۔ اچھا بھاجی، پتا کی گل آ؟ نال ای پبلسٹی۔ ایہہ کینسل اے، مینوں کیلیاں دے پیسے پے گئے آ۔ ایہہ میں اپنی، کیونکہ بھائی اوہناں نے 12 کہیا سی۔ کل میں دو ہور کھا سکدا سی۔ کل نوں 12۔ اوکے، کل نوں 12 کھا لوں گا منٹ۔ 12، 12 کل۔ نہیں استاد جی، تسیں وچوں باہر نکلو، بھائی نوں کوئی دسن دے حساب نال۔ تسیں آپے کہیا سی، میں دو آپے کڈھ لینا، 10 دے میں آپے گل کر لینا۔ زندگی موت ہتھیلی تے رکھ۔ ٹشو پھڑا یار۔ استاد جی نے بڑی ایوریج کڈھی۔ 12 5 60، 5 سیکنڈ چ کلو کھا گئے۔ ایہنے دو کھائے۔ دو کھائی جیہڑی رکھی۔ کالو نے دو ہور کھائے نیں۔ میری گل سنو، میری گل سنو۔ 10 سیکنڈ پھر۔ بھاجی نا، تسیں درجن درجن کیلے کھا لئی، تہاڈے ورگے ماڑے کمی کمینے۔ ایہہ میرے پلیوں تسیں کھا لئی بہت۔ سمجھ آئی نا؟ ایڈے چوکھے نہ بنو۔ تسیں درجن کیلے تہانوں سوہریاں گھر جاؤ، اوہ نہیں کھواؤندے تہانوں۔ جی، کنے دے آئے درجن؟ 450۔ لکھ لعنت۔ میں تینوں کہیا سی ٹوک لیا۔ 225 دے ایہہ کھا گئے میرے۔ کل نوں بھاویں اوہناں دی پنشمنٹ کل نوں ہوئے گی۔ تے کیلے پلے۔ ہن کرنی آ یا کل نوں؟ Okay, okay. کل نوں۔ کل نوں کر لاں۔ کل نوں اگلے شو چ 12 والی بھائی پنشمنٹ۔ ہاں جی، ہو جانی 12۔ چلو، اوہدے نال تہانوں ایہہ فائدہ ہو گیا کہ تسیں اندازہ تے ہو گیا نا تہاڈا۔ نہیں، اج اندازہ ہویا۔ 20 کھائے گا کالو، 20۔ مینوں اندازہ ہو گیا کہ کھا مٹھا۔ نہیں، اوہ پچھوں نہ نا ودھا دین کہ کیلے ودھا دین، اوہ دیکھ لینا اوہناں نے ویڈیو وی ایہہ کی ہوا۔ نہیں، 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 12۔ نہیں، نہیں، اوہ اوہناں دی پنشمنٹ اوتھے ای۔ ہاں جی، لیکن اصل چ تے انعام دے حقدار اج وی ہو گئے او۔ ہاں، میں ایہہ گل کہی سی، میں کہیا یار اوہ نہ دین گے، میں دیاں گا۔ ہاں جی۔ نہیں، نقد بھاویں تھوڑے بہتے۔ جی، 10۔ اوہ وی دین گے۔ نہیں، نہیں یار، اوہناں نے اک گل نا کہ اوہناں نے دو کیلے گھٹا دے، اوہ بہت پھس کے کم ہونا سی 12 ہوندے۔ نہیں۔ میں ایہہ تے کہیا سی۔ ایہدی تے 11ویں دی بس ہو گئی نا۔ ہاں۔ ایہدی تے 11ویں دی بس ہو گئی۔ میں اندر تلکن نہیں پایا۔ ہاں۔ اوہنے طریقے نال کھادے، اک اک کر کے۔ اوہدے اجے 10 سیکنڈ ایہہ سیگے۔ رکھیا سدھا۔ نہیں، اوہنے نالے اوہدا تجربہ کم خراب ہو گیا یار۔ اوہ سدھا ای۔ نہیں، نہیں، اگلے شو چ کراں گے 12 کیلے پہ اوہناں دی پنشمنٹ۔ تے آہ ہن جیہڑے 10۔ ایہہ 240 سالیا توں دے۔ ایہدی سپیڈ، ایہہ ایکسپیریمنٹ سی۔ سارے ادھے گھنٹے بعد فیر کر لیندے۔ چلو نہیں، کل نوں کر لاں گے ہن۔ باجی ہن بھاویں گردے واش ہوندا۔ مٹھا جی، گل ایہہ اے کہ اگر 12 کیلے ہوندے، تسیں ہار گئے سی۔ نہیں استاد جی، تسیں چلو کل نوں بھائی 12 دی لا لیو۔ تے سائز وی ایہی۔ ہار گئے سی، من جا ہار گئے سی۔ استاد جی، کل میں تہانوں تسلی نال کھا کے دکھانے۔ اج میرا تجربہ نکل آیا۔ ہاں۔ چلو ڈن۔ نال مینوں میرے معدے دا پتا لگا کنا وفادار آ۔ چلو ڈن ہو گیا پوائنٹ، کل توں پوائنٹ پتا لگ جائے۔ چلو دیکھدے کل کیہڑا لاؤندا۔ ٹھیک۔ ہاں بھئی، 12 دی شرط لاؤنی کسے نے؟ چھلکیاں سمیت آ جی گھر۔ چھلکیاں سمیت کنے کھانا؟ چھ کھاندا اے۔ چھ کھانے۔ کھوتا نا یار، مطلب۔ ہیں؟ توں اگے آ توں ہلے ادھا گھنٹہ پہلے تے توں کھوتے توں وی اگے نکلیا۔ توں درجن دی گل کیتی چھلکیاں سمیت۔ 10 دی کیتی سی۔ 10 دی۔ اوہ چلو 10 چھلکیاں سمیت۔ عقل نہیں سی آیا میں کہ انٹیلیجنٹ بوائے۔ ہاں جی۔ نہیں استاد جی۔ پیسے کنے آ استاد جی؟ 10,000۔ ٹائم کوئی نہیں ہے اوہدے چ۔ 12 کیلے۔ ٹائم مطلب 1 منٹ چ 12 کیلے۔ ٹائم قیامت تک۔ 10 کیلے آ نا؟ 12۔ 1 منٹ وی یار۔ 12 آ بیٹے۔ چلو 12 ای۔ 1 منٹ چ۔ چھلڑ سمیت کھانے۔ چھلڑاں سمیت کھانے آ، منٹ ٹائم نہ فیر وچ پاؤ۔ نہیں، ایداں لے، ٹائم نہ پاؤ۔ بیٹے جی، اسیں رات وچ رات ہے نہیں، میں چلو جی۔ ٹائم تسیں دس دیو۔ استاد جی، ٹائم نہ پاؤ، اک آرٹسٹ گھٹے گا، چل کھا جی۔ ٹائم تسیں دسو، ٹائم تسیں دسو کنا؟ تسیں ٹائم دسو کنا بھا جی؟ ہیں؟ ٹائم تسیں دسو۔ او سانوں دس دے سارے سامنے۔ نہیں، نہیں، 1 منٹ پچھ لئیے۔ یار، ادھا گھنٹہ کہہ دے، ادھا گھنٹہ بہت۔ نہیں، نہیں، ادھا گھنٹہ بہت زیادہ۔ 15 منٹ، چل۔ چھلڑاں سمیت؟ ہاں۔ کنے کیلے؟ 10۔ 10۔ اوکے۔ 15 منٹ۔ ہاں۔ ٹھیک اے؟ کسے ادھا گھنٹہ نہیں بنیا۔ 10 منٹ۔ تسلی نال۔ نہیں، 10 منٹ۔ 5 منٹ تے دیو۔ نہیں، 5 منٹ، 5 منٹ وی بہت نیں۔ کنا ٹائم دینا؟ کھانے کداں وا، ایہہ وی تے دیکھو نا، ایہہ کوئی چھوٹی گل آ؟ یار، اسیں کہیا سی چھلکیاں سمیت کھا۔ نہیں، میں کہندے، پر میں ٹائم دی وچ نہیں شرط رکھ رہیا۔ چھلڑ سمیت اوکھا بہت۔ کھا جاندے بڑے بڑے کھا جاندے۔ ہر جگہ جوج یار، بن جایا کر۔ گھر توں کھانا، اوتھے تاں واسکٹ نہیں ہیگی، ایتھے واسکٹ ہے۔ نہیں، نہیں، دس۔ دو نمبر دماغ بند کر کے جواب دے۔ پکے ہو گئے اس گل تے۔ نہیں، پکے ای۔ بیٹے، اوہ جواب دے نا، دماغ بند کر۔ چھلڑ سمیت کھا لے گا ویسے۔ ہاں۔ دو، چار، چھ، ست کیلے چھلکیاں سمیت کھانے۔ آہ وی کھانا وا۔ لے۔ ایہہ چھلکا ای آ۔ لوکر وی وچ۔ بھائی میری گل سنو۔ ست کیلے، 1 منٹ۔ میں تے وی رکھو نا۔ آہ سمیت دو وی کھا سکدا اے۔ 1 منٹ۔ آ بھائی 5000 روپے دیاں۔ ست کیلے۔ ایہہ سارا کجھ کھانا۔ 1 منٹ دے وچ۔ نہیں، منٹ ہر چیز کھانی اے۔ اوہ وچ کھپن۔ ایہہ ہر چیز۔ اوہ تھلے کالا جیہا وی کھانا۔ یار، ہر چیز۔ 5000 آ۔ کوئی چیز تھلے نہ ڈگے۔ آہ وی کھانا، آہ جیہڑے آہ وی کھانے آ۔ ایہہ صرف شرماؤن ڈیا وا 5000۔ آہ جیہڑا اوہ فلم نئیں، اوہدے کن ہوندے ایداں دے بڑے، ہرے آ، ہرا جیہا۔ شریک، شریک دے کن ہوندے ایداں دے۔ شارک۔ تے اوہنوں بھاویں گھروں مار پے جائے وی کیوں۔ 1 منٹ چ بھاویں آہ جو میرے ہتھ چ نا، آہ میری انگلیاں کڈھ کے، آہ سارا کجھ کھانا۔ آہ وی کھانے آ پوچھاں۔ ساڈی اوہ اتلا نہ کھواؤ، ایہدے اندر جا کے فیر جڑ جانے۔ بھاویں اندروں ویل باہر آؤن ڈئی ہووے کیلیاں دی۔ ہاں جی، 10، 5000۔ عمیر لونگر۔ ٹائم نہ وچ پاؤ۔ استاد جی، پیسے گھٹا لو تے۔ کنا ٹائم؟ آہ سارا کھانا، ایہہ پورا آیا۔ ایداں کرنا فیر استاد جی۔ کوئی شے۔ ایہہ ستے کیلے فریج چ رکھ دے، 5000 کول لا، ڈیلی اک کیلا کھا کے گھر چل جائے گا۔ فیر ٹھیک اے؟ کنا ٹائم ہو گیا؟ لونگر کڈھ دیو نا اتوں تے 350 روپیہ شرط رکھ دیو۔ چِت کے کھانا نارمل آ، بوٹی نئیں کھا جاندا توں۔ او یار، لاؤ۔ دوائی سمجھ کے کھائی۔ بھائی کھان والا ای آ، کھان والا ای آ۔ نئیں، استاد جی، آہ تے نئیں نا۔ نئیں، نئیں، ایہہ کیہڑا ہڈی آ، اللہ معافی دے۔ اوئے، ایہہ لونگر بڑا فائدہ ای۔ ایہہ لونگر دا وادھا ای آ، نظر تیز ہو جائے گی تیری۔ چلو جی بھائی، میری گل سنو۔ گھر لڑدا ہوندا، کیلیاں توں کھانا۔ ہاں جی، لیاؤ جی، ست کیلے۔ کڈھ دیو تے شرط گھٹا دیو۔ بھائی، 1 منٹ آ جاؤ۔ 1 منٹ آ جاؤ۔ یار، ڈنگر آ۔ آلو۔ 1 منٹ آ جاؤ۔ لو جی بھائی، گل ایہہ آ۔ نونیا کیلا۔ اوئے ہوئے، ایتھوں توڑنا، ایتھوں۔ اوہنوں کہندے چھری دے یار۔ ایہہ کیلے کہ پلاسٹک دے لے، ٹٹن نئیں ڈیا۔ چھری دیو یار۔ پیراشوٹ والے کیلے ای۔ لو جی، ایہہ آ لو۔ بھائی جان، ایہہ کیلا وا، میں ایتھے رکھ دینا انج۔ جی۔ تسیں انج گھوڑی بن کے ہاں جی۔ مونہہ دے نال چھلنا تے مونہہ نال کھانا۔ اوہ۔ لے تیرا، تیرے ہتھ دا۔ پلیٹ چ رکھ دینا، پلیٹ چ رکھ دینا تاں کہ تھلیوں انج رگڑیا نہ جائے۔ وڈی پلیٹ چ رکھ دینا۔ اکو ای کیلا؟ نئیں، تسیں کھانا چھلکیاں سمیت کھانا، چھلکیاں سمیت کھا لو۔ چھل کے کھانا، چھل کے کھا لو۔ کنے کیلے کھاندے، کنی دیر چ، دسو۔ اک ادھا مونہہ نال سارا کرنا اے۔ ہتھ وی لا سکدا؟ نہ، ہتھ نئیں لاؤنا۔ کاہتوں لاؤنا فیر؟ او میرے مونہہ نال آسان وا، ہیں، چِت جا ہر شے۔ آہو۔ تیرے کول تجربہ وی آ۔ پیسے کنے؟ 5000۔ اک کیلے؟ تسیں کیلے دسنے تے ٹائم دسنا۔ نئیں، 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 کیلے دسنے تے ٹائم دسنا۔ نئیں، اک کیلے دا 5000؟ بھائی نئیں، اک کیلے دا 5000۔ ایہہ بعد طے کرنا۔ ایہہ آ لو بھائی، آ لو۔ چلو جی۔ لو جی، آ لو۔ استاد جی، انج ٹیبل نما کر دیو اگے ہتھ۔ نئیں، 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 انج ایہنے اوتھے کھلو کے۔ ٹھیک اے۔ نئیں، مطلب وی انج۔ ہاں، انج، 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 ہاں۔ 100 روپے دا اک کیلا ای، جنے مرضی کھا جا۔ یار، اوہنوں دھکنا وی تے ہیگا نا، اندروں ٹائم پاؤندے۔ نئیں، اوہ کھانا وا، توں کھانا۔ توں اینج کر کے ڈک کھا کے فیر تھلے چل۔ ہاں۔ نئیں استاد جی، اوہ ہتھ چھل کے دے دئیے تینوں۔ ٹائم we وچ۔ چلو جی، میری گل سنو۔ چھل کے دے دیو۔ 1 منٹ۔ ایداں تھوڑی ہوندا وا۔ 1 منٹ آ جاؤ میں۔ آہ چھری لے لو، چھری پئی سی ایتھے۔ اوہ چھری دے۔ وی کیلا پھر گیا۔ اودھر کاہتوں رکھ لئی توں؟ استاد جی، میں کیہا کرے۔ میں کیہا نئیں کرنا۔ میں کیہا توں دیکھ کے لڑائی ہوندی اے۔ ایہہ کیہڑا کیلا وا یار؟ بھائی، صحیح آ۔ اوکے۔ دو۔ ایہنوں ماڑا ماڑا توڑدا، نشان جیہا لا۔ تن، ٹھہر، ٹھہر جاؤ۔ ایہہ پونچھاں ای شوق نال کھاندا نئیں، ایدھروں شروع کرنا پیا۔ چھترا ٹائپ آ ایہہ۔ چار۔ لے وی مہر لونگر۔ تینوں میں طریقہ دسدا، پہلے ساریاں پونچھاں کھائیں۔ پنج۔ ہاں۔ ہاں۔ ہیں؟ اینڈ تے وچلا کیلا۔ پہلے ساریاں دا سر کھائیں۔ تاں کہ مزہ تیرا خراب۔ مینوں ہور لگن ڈیا، تیجے کیلے تے گلاب دے کے ہسپتال پہنچ جانا دیکھ۔ 11 بھائی وی سد لو۔ استاد جی، موٹر سائیکل کسے چ تیل وی ہونا چاہیدا ایہنوں لجان۔ 11 بھائی نال ای آ، لاگے آ جانی کوئی۔ چھ کیلے بھائی۔ کنی دیر چ کھاندے، دسو۔ پیسے کنے؟ تسیں ٹائم دسو، پیسے میں پیسے دسن گے استاد۔ چھلڑاں سمیت۔ تسیں دسو کداں کھانے؟ نئیں۔ کھانے نئیں، توں کہہ بھا جی میں چھلڑاں سمیت کھانا اینی دیر چ، میں چھلڑاں توں بغیر کھانا، توں آپشن دے نا کی دینا۔ اوکے۔ ہاں۔ ایہہ استاد جی چھلکیاں دے نال 2.5 منٹاں چ۔ لو۔ 2.5 منٹاں چ؟ ہاں جی۔ ٹھیک آ، 1000 روپے داں گا۔ نئیں، ایدھر 10-10 ہزار۔ اوہ 1 منٹ چ 12 کیلے سی۔ تے اوہ چھلکیاں بغیر؟ چھلکے سمیت زیادہ آسان آ۔ کداں آسان آ؟ ہاں جی۔ چھلکا لنگھاؤنا سوکھا وا کوئی پلان؟ او یار، چھلکے رہن دے یار، توں بندے والی گل۔ چھلکیاں توں بغیر والی توں رکھ۔ نئیں، نئیں یار، اسیں پہلے گل کیتی بھائی، تہاڈی شرط لگنی، اوہ چ کجھ وی جائز آ بھائی۔ دلوں لائی جان ڈیا کیلے یار، چھلکیاں توں۔ ایہنے صحیح دلوں لائے آ۔ چھلکیاں توں بغیر والی رکھ لے، 30 روپے کیلا۔ ہاں جی، پنج دسو۔ استاد جی، 5000 روپے دا نوٹ ایتھے رکھ دیو۔ Okay, done. کنی دیر؟ 2.5 منٹاں چ سارے کیلے چھلکیاں سمیت گئے۔ 3 منٹاں چ۔ تسیں 5000 دیو، 2 منٹ چ کالو کھاندا۔ لے آؤ جی۔ ہاں، ایتھے چھلکیاں سمیت۔ ہن 10 کھادے وی آ۔ 5000۔ ہاں جی، ہن 2 منٹ توں، 2 منٹ توں تھلے دی گل کرو۔ استاد جی، اوہ ہن پائی پائی کیلے۔ یار، فیر توں ایداں چک چک کے گل کردا نا بیٹھے، میں مرچاں دی گل ہوئی، میں کھانا 10 فلانیاں، میں آندا پھڑاں توں ایداں ماردا۔ اودھر بندے نے ویڈیو بھیجی، سوہنا توں اینج کر کے اینج کر دے مرچ۔ پوری ویڈیو اوہنے مینوں بھیجی، دکھاواں؟ کیہڑی مرچ؟ میں کہندا میں تیرا بھرم رکھیا، رکھیا رہوے۔ اچھا۔ اوہنے میری پوری ویڈیو بھیجی اے، جدن توں ایتھے اینج کر کے نا، تے اینج حساب لا کے تے توں اینج کیتا، میں پوری ویڈیو دکھا دینی تینوں۔ یار، بہت بریک۔ ہاں جی، اوہ بہت بریک آ، اوہ نیش نیں پورے۔ اوہنے کہیا، "بھا جی، آہ دیکھو، میرنر نہیں کھادی مرچ۔" تے اوہنے ویڈیو بھیجی مینوں۔ وچ کھادیاں وی اک ادھی۔ اوہ وچ کتے، وچ ایہناں نے وی کھادی ہونی۔ او کاکا، کھپی کی چھڈو۔ آہ ہن اسیں ماڑی جیہی گل کیتی آ، میں کھانا جی چھلکیاں سمیت جی۔ ہاں، میں چھلکیاں سمیت کھانا، توں تے ہن اسیں پونا گھنٹہ ہو گیا ڈریگ کرن ڈئے آں شو، توں کھانا تے گل کر۔ یہ پھنس گیا۔ آہ ہرا جیہا وی کھانا اوہ نال۔ ایہہ کروما کر، کروما۔ کروما۔ نہیں بھا جی، بس ہو گئی بھا جی۔ رہن دیو۔ بس ہو گئی۔ میں نہیں لانا۔ استاد جی، ویسے تسیں کہیا سیگا کہ میں اپنے ولوں 10 کردا واں، دو اپنے توں لیندا، اوہ جداں میں کہنا اوداں ہو جوگی۔ باقی تہاڈے کہن تے تہاڈا مل پاؤنا اسیں کل نوں 12 کلے۔ او یار، کھادی ہر شے جانی آ، لیکن ایتھے کوئی عمل پیرا نہیں ہیگا ایتھے کوئی۔ اک منٹ چ۔ ہاں، ایتھے کوئی آواز چکن والا نہیں ہے۔ نونی، کھاؤ۔ نونی، تینوں میں 10 لکھ روپے دیاں گا، توں 7 گھنٹیاں چ دو کیلے کھا۔ 7 گھنٹے؟ کوئی نہیں، استاد جی، ایہہ تے پھساؤن والی گل۔ توں کیلا لے کے چوک ایہہ تے ناں دین والیاں گلاں۔ توں کہ استاد جی، ایہہ تے تسیں مینوں بالکل اینڈ پھسا دتا۔ آر یا پار والی گیم آ۔ او دندیا، میرے لفٹ تے دندیا۔ میری گل سن، اج توں بعد سیاست والی گل کیلیاں کولیاں والی نہ کریں۔ جذباتی نہ ہویا۔ آہو، ایویں ای، ایویں ای۔ استاد جی، ٹائم تھوڑا بابو، چھلڑاں والا نظام ہور آ۔ کہیا کیوں؟ بن پا دیندے آ استاد جی۔ لے، لے۔ ویسے تھوڑا جیہا چھل کے کھا کے ویکھ ہاں چھلڑ۔ نہیں استاد جی، اوہنوں دے۔ ایہنے اگے 12 کھا لئے آ۔ نہیں، ایویں فیر نا کداں دے؟ اٹھویں جماعت دا باہوبلی نہ بنیا کر، تھوڑا بڑا، میں کر لوں گا، میں کر لوں گا۔ میرے پیسے تھوڑے آ، تہاڈے 10-10 ہزار روپیہ سی۔ ایہہ کیہڑا تائی تے لئی پھرنا آ؟ اٹھویں جماعت دا باہوبلی۔ نہیں، اوہناں واری پیسے وی بہت، 10-10 ہزار روپیہ۔ اسیں کھانا وی، ساڈا چیلنج وی وڈا تے پیسے وی گھٹ۔ ہاں، نو چیلنج۔ توں مٹی کرتی ساری گل، چنگی بھلی اوہناں دی چلن ڈئی۔ اک تے ایہہ کیلے تھلے کرنے آ۔ لے لو۔ اوئے۔ دانش نوں وی دو استاد جی نے، نہیں کھادا۔ ایہدے نال کر۔ اوئے، ہن ہسی نہ جا، چپ کر کے بہہ۔ آہو، دل توڑ کے رکھ تا توں۔ چلو جی، 1000 روپے دیاں گا، کھانا۔ لے۔ استاد جی، میں کوئی جانور؟ 2000 دیاں گا۔ ایہنوں کچھ نہ کچھ دینا۔ 2000 دیاں گا۔ استاد جی، ٹھہر جا، ٹھہر جا اک منٹ۔ ایہدے چ میڈیسن اک منٹ، 2000 روپے دی گل ہو رہی، اورے لیاؤ۔ ایہدے معدے چ زخم اے، ایہنوں سنی پلاس۔ ایہدا تینوں پتا وا کی آ؟ استاد تے تینوں یقین ہی نہیں۔ نہیں، نہیں، ایداں ای، ایداں ای، کھولنا نہیں۔ نہیں، کھولدے وی نہیں۔ تینوں پتا وا ایہدے تے لگا کی آ؟ 1000۔ او بھائی نا، لو، آہ لو، آہ لو، تن باقی دے دینا۔ چلو کھاؤ۔ پھڑو استاد جی۔ کھا جا۔ آہ پھڑو نا تسیں۔ ہاں جی، سنی پلاس کھا جا۔ ایہدا ٹائم استاد جی؟ 2 سیکنڈ۔ نہیں، نہیں، کھایا نہیں، ایہدا کی ٹائم ہونا؟ ایہنے مونہہ چ پاؤنا، کھانا ای اے۔ ایہدا صرف 11 وجے جنا ٹائم ہونا۔ ہسپتال چل جانا۔ اوہ دیکھو، اوہ کہندے نا، اوہ 2000 بچاؤن نہیں۔ میں کہیا 5000 نہ موڑیں، کھایا۔ مدثر نوں پچھ لے، کیونکہ اوہدا تعلق ہیگا۔ ایہدے اتے لگا کی اے بھائی مدثر نوں؟ ایہہ ہضم نہیں ہوندا۔ پتا کی اندر جا کے انج کر کے لگ گیا۔ ہاں، لگ گیا تے زندگی موت۔ نہیں، میں چب کے کھانا وا۔ ایہہ تینوں ہسپتال والے دسن گے۔ مدثر صاحب دسو۔ کیمیکل دے، اوہ نہیں ہونا، ایہہ گلنا نہیں اے اندر جا کے۔ لگدا چب کے کھانا، کتے چبن والا سنی پلاس آ۔ ہاں جی۔ لالچی۔ اوئے نا مہر۔ لالچی اوہنوں ویکھی جان۔ نہیں، نہیں، میں اوہ میڈیکل شعبے نال تعلق اے، اوہنوں پتا۔ معدے چ زخم ہووے فیر کھائی دا وا۔ نالے میں تینوں اک ہور گل دساں، ایہہ ذہن چ رکھیں، احساس پروگرام جیہڑا ہیلتھ والا سی نا، کارڈ بند کر تا اوہناں نے۔ اوس حساب نال چل ہن۔ پلیوں کراؤنا۔ کہندا اوس حساب نال چل ہن۔ چلو۔ کیوں؟ چلو بھا جی، آہ دو لفافے انج مونہہ تے پا کے نا۔ ہاں جی۔ انج۔ ایتھوں میں پھڑ لینا وا، 3 منٹ توں رہنا۔ بھا جی، آہ شو چ ایہنوں مار کے بھیجنا تسیں۔ استاد جی، سانوں ویسے ای زہر دے دیو، اگلے گولی مار دیو۔ آہ کداں دے چیلنج دے دیندے او؟ اگلے ٹی چل کلا تے عارضی طور تے آ۔ کامیڈی دی مشہوری آ۔ ویسے ای کھایا۔ اوئے آفیشل دی لاج رکھ لے۔ چلو بھا جی، چلو ویسے ای پانا، اک ایداں دکھا کے دکھاؤ نا، چھلکے سمیت۔ 50 روپے لے لئیں، چل کھا۔ لے 50 روپے۔ اک کیلا کھانا۔ بھائی نے 30 دا کیلا وی پاؤ، 80 ہو گئے۔ 10-10 ہزار روپیہ ایہناں نوں۔ اوہناں نوں کیہڑا ملیا، وچارے کھا کے بیٹھے۔ نہیں، میں کدوں دتا 10-10 ہزار؟ پریکٹیکل وی کر کے دس تا اوہناں نے۔ تینوں تے مل وی جانا سی۔ ہور ایہنوں کی شرط لائیے؟ یار، ریموٹ دے دے ایہنوں استاد جی۔ آہ تہاڈے کول رہندی ایہنوں لوک۔ چل آہ کھایا۔ توڑ توڑ کے، تھوڑا تھوڑا کر کے کھایا۔ 5000 لے لے جا۔ ہیں؟ ہاں۔ ایہدا نقصان کوئی نہیں۔ اوہنوں کی پچھدا، ڈاکٹر آ؟ توں ڈاکٹر ای آ۔ نونی کول وی۔ نہیں، نہیں۔ استاد جی۔ لیاؤ۔ نہیں، ایہہ تاں نہیں، پہلے گل کرنی اوہدے نال۔ پہلے گل کرنی اے، ٹوہنا نہیں۔ تسیں ایہنوں توڑی جانا، کھائی جانا۔ ٹھیک آ۔ کوئی نقصان نہیں اے۔ کنی دیر چ؟ اوہ دیر دور نہیں، میں کھانا، سارا مکانا، ختم کرنا۔ چل ٹھیک اے۔ دیر دور کیوں نہیں؟ نہیں، کیوں فیر تہانوں ایس گل دا کیوں ڈر وی ایہنے کھا ای جانا؟ سن لو نا، میں تہانوں کہہ رہیا، دیر جنی مرضی لگے۔ ہاں جی۔ تسیں رکنا نہیں، تسیں توڑی جانا، کھائی جانا۔ ایہہ نہیں کہ انج رکھ کے توں بہہ گیا جی ہن میں ٹھہر کے کھاؤں، انج نہیں کرنا۔ اوکے۔ کھائی جانا کنٹینیو۔ ٹھیک آ۔ لنگھائی جانا، مونہہ ماری جانا۔ اوکے۔ ٹھیک اے، سارا گتا۔ ٹھیک آ۔ بعد چ کوئی ذمہ داری، کوئی گل بات۔ میری ٹینشن۔ مدثر صاحب۔ ایہہ کیمیکل ہوندے آ۔ او یار، ہو لین دے یار، 5000 روپیہ وی آ، ایہہ وی دیکھ۔ استاد جی۔ پیپر تے روٹی۔ استاد جی، ہن ایتھے رکھو۔ سستی سستی شرط وا، اک مٹھ چنیاں دی 15 سیکنڈاں چ کھائے وے۔ نہیں، میں نہیں۔ 20 سیکنڈاں۔ نہیں یار، اصل چ گل 5000 دی نہیں ہیگی، گل ایہہ آ کہ ایہہ کم خراب آ۔ چلو، کھاوے وی نہ ایہہ۔ کچھ وی نہیں استاد جی، گتا گل جانا میں۔ او نہیں بھا جی، ایہدے وچ پتا کی کی ہوندا؟ پلاسٹک ایہدے وچ پیندی، نیمن گڈی ایہدے وچ پیندی۔ کالو جی، اک منٹ، استاد جی، کھاوے نہ فیر۔ ایہہ جیہڑا بندا اے، ایہہ کیمیکل ہوندے آ۔ ایہہ لد ہوندی آ۔ لیٹی، لد وی پیندی۔ لد، ہاں، لد ہوندی۔ چلو فیر تاں فیر گوہا وی پیندا۔ ہلکا جیہا نمک منگا دئیے فیر۔ مینوں نا اوتھوں دو پاتھیاں لیائیں کل نوں آندا ہویا۔ نو ڈائریکٹ کھوا، ایڈا کتے۔ نہیں، فیر توں کھا نا، جو اپر باندر طرح کھڑا ہویا۔ نال چاہ دے دئیں، میں ڈبو ڈبو کھائی جاؤں بیٹھا۔ ایہنوں ہور کی کھوائیے؟ استاد جی، 1 گھنٹے the time آ، زبان نال سارے پردے چٹنے آ۔ گلے ہونے چاہیدے، تر ہونے چاہیدے۔ میں کہیا ایہدے جھور بھور دا پکا مروا دے اک۔ ہاں، دس۔ لو جی، میری گل سنو۔ تہاڈیاں اکھاں تے اسیں پٹی بنھنی اے۔ ایہہ تن بندیاں دی میں جگہ بدل دینی اے۔ توں دسنا وا کہ سب توں اودھر ہن کون پے گیا۔ والاں توں نہیں دیکھنا ہے؟ نہیں، نہیں۔ ہاں، ہاں، بالکل گھینٹ۔ ایدھر کون بہہ گیا، ایدھر کون۔ تے اک کم ہو سکدا، توں صرف اک انگل نال جا کے چیک کر سکدا ایں کر کے۔ ایں۔ صرف ایج۔ اک انگل پوٹے نال۔ اوہ وی دو دفعہ ٹچ کرنا۔ ایج کر کے میں ٹچ۔ نہیں، نہیں، انج نہیں کرنا۔ دو دفعہ ٹچ کرنا۔ انج توں کرنا، انج۔ بس۔ انج، انج، انج کر کے توں دیکھ سکدا، استاد جی، آہ مٹھا وا، آہ مدثر، پر اوہدے پتا لگ جائے۔ نہیں، نہیں، ایہہ سر تے ہتھ لایا بغیر پچھاؤ۔ نہیں، اوہ چلو، میں اوہدی ٹنڈ تے ہتھ نہیں لاندا۔ 5000 روپیہ رکھو۔ اوئے، ایداں دی گل نہیں۔ استاد جی، تسیں کتھے لائے؟ 5000 روپیہ تے نہیں نا شرط دا بندا ہلے۔ کیو غلط دتا وا، جیہڑا ون ٹچ دتا نا۔ ہاں، ایہہ غلط اے۔ کیوں رہن دے نا؟ ویسے ہی میں سر تے ہتھ نہیں لاندا۔ ایہنے سوٹ پایا وا۔ چلو استاد جی، پیر اگے کر لاں گے، پیر پچھان لو کیہدے آ۔ ہاں۔ ہاں، آسان اے، ہتھ پچھان لے۔ پیر پورے پھڑ کے دیکھ کے حساب کتاب لا۔ پھڑنے نہیں، انگوٹھا وی چوسنا وا۔ ہتھ پچھان لے۔ لعنت تیرے تے بے شمار۔ نہ چوسیں پت، کیہڑا رولا وا؟ کی ہن کرنا کی؟ ہتھ لا کے چیک کر سکدا؟ اوہ تاں لو جی، میں قینچی منگاؤنا۔ اچھا۔ تسیں اک مٹھ کتوں وی انج پھڑ کے اپنے والاں دی کٹ دو، 5000۔ یار، ایتھوں درمیان چوں کٹ لینا، ایتھوں۔ کٹ، ایں کر کے مٹھ بھر کے جا۔ ہاں گجرا۔ استاد جی، تسیں اونج ای میرے فیر مار دیو، ہیں؟ ہاں جی، 5000۔ آہ قینچی والی میں جت سکدا۔ ہاں جی۔ ہاں جی۔ توں تاں قینچی والی میں جت گھر بناؤن نکلیا، اج ای کوٹھی پاؤنی۔ کوئی شک نہیں۔ مٹھ بھر کے جی، 5000 روپے، ہاں جی۔ او تیرے بچے قینچی لیا یار۔ اوئے، کی کرنا کی اے بھلا؟ میں وال کٹوں گا اپنے۔ اگر انج پھڑیا نا، ہاں جی۔ تے ایتھوں کٹنے آ۔ ایتھوں ہی کٹاں گے۔ اتوں نہیں کٹنے۔ ایتھوں ہی کٹاں گے جڑاں چوں۔ استاد جی، اک منٹ، اوہ توں کنے مٹھ پوری؟ مٹھ پوری ہی جنی ہتھ چ آئی۔ کنے آ گئے اج؟ کالو۔ کنے اینے آ گئے؟ ہاں، لیاؤ قینچی۔ او میں کالو، سوکھا ہو کے نہیں کہہ دیا۔ او کالو۔ پیسہ بڑا چڑھیا۔ کالو، توں چوری کردا پھڑیا جا ایہدے نال۔ استاد جی، کالو نال نہیں آپاں۔ گل سن لے میری۔ نہیں۔ اک منٹ۔ اج توں بعد ایتھے کوئی وی شرط والی گل ہوئی نا، ایہہ نہیں وچ۔ نہیں، نہیں، اک منٹ، ایہہ کاہتوں توں اینا رسک لے رہیا؟ دس، دس، صحیح دس۔ مجبوری کی؟ کی گل آ؟ نہیں، نہیں، دس، دس کی گل؟ بچیاں دی چیز لینی آ؟ اج میں چھٹی، پیزے لے کے جانے۔ بچیاں دی چیز لینی توں؟ پیزے لینے آ؟ پیزے لینے آ؟ لیاؤ قینچی۔ پیزیاں دا کی ایڈی لوڑ؟ اوہ نہیں استاد جی، شغل لگا۔ جے مٹھ والاں نال پیزے جاندے، ایہنے تاں فیر فرزند توں کھوائی ہونی۔ یار، میں شو رینکنگ اتے لے جانا چاہ رہیا ہور کچھ۔ استاد جی، میرے نال لاؤ شرط۔ ہاں جی۔ ایہدے نال شرط لاؤ جی، ایہہ سویرے نہا کے آوے، 10-10 ہزار روپے سارے دیواں گے۔ ایہہ اپنا دھماکا ختم کر لے۔ ہاں۔ استاد جی نوں دسو شرط کوئی ہن۔ نہیں، توں ایتھے میرے کول رہ رات، ہر 1 گھنٹے بعد 1000 روپے لے لیا کر۔ نہیں استاد جی، ایہہ رات کیوں نہیں رہندا تہاڈے کول؟ تسیں ہمیشہ کہندے۔ پچھے حساب کتاب جیہڑے آوارہ گردی والے یار دوست اوہ بیٹھے ویٹ کر رہے نیں۔ سویرے 5 وجے توں اوہناں نوں پھر کے جا کے سونا۔ 15 دن رک کے تے موٹر سائیکل ملدی پئی اس بندے۔ اوئے بڑی آئٹم آ، تینوں نہیں پتا۔ استاد جی، میں کتے نہیں پھردا، ایویں ای آوارہ گردی۔ نہیں، آوارہ نہیں پھردا استاد۔ تے میرے کول رہ لا، گھنٹے بعد 1000 روپے لے لیا کر۔ گھنٹہ ہو گیا۔ کالو کہہ رہیا جی، ہر گھنٹے بعد 1000 جی۔ اج ایہنوں کہو نا 20,000۔ ہر گھنٹے بعد نہیں، اکو ای گھنٹے بعد بار بار 1000۔ ہر ایتھے میں کی لما فیر رش لایا۔ ایہہ کالو نا پورا ٹبر مار دیوے۔ دانش کی بولی والا میں یار۔ کالو۔ مینوں اینا پتا، میں تینوں 5000۔ ہر گھنٹے بعد لے۔ ہاں جی، ہن چپ ہو جاؤ، پی ٹی وی خراب ہویا۔ تے آہ ویکھ تے جی کی کی کھولدے آ۔ ٹوں ٹوں آئی ہوئی میری۔ ہیلو استاد جی، کنیاں شرطاں لگیاں، پیسے پورے نہیں۔ ہن تہاڈا انٹینا ہلائیے ماڑا جیہا۔ چلو جی بھا جی، اوکے۔ آہ چوبیے گا؟ کی؟ ڈنڈا ایہہ۔ ہاں جیہڑا۔ استاد جی، ایہہ بڑی عوام نوں تہاڈا پتا اے، تہاڈے کول ہوندا وا۔ آہ چوبیے گا؟ پچھو ایہنوں۔ ایہدی کوئی شرط نہیں، نہیں یار، کوئی گل نہیں، ایہنوں رہن دے۔ نہیں، میں ہاں جی، کالو کہہ رہے ڈنڈا چوب جائے گا۔ اچھا، اس گل دا کالو نوں پتا لگدا کیہڑے توں بعد چ کون۔ اوہ توں میری بانہہ لاگے پئی اے کتے بہت اچے بیٹھے۔ ایہہ تیرے دراز چ پئی اے، جدوں کل نوں کھول کے۔ ہاں جی۔ ہاں، شاپر دا وی گولا جیہا بنا کے کھائے گا۔ یار، بس معافی۔ شاید ادھر لیکیج رک جاوے۔ شاپر دا گولا بنا کے۔ چلو جی، لو جی بھا جی۔ بھا جی، کل نوں جیہڑی تہاڈی کیلیاں والی نا، 12 کیلے 1 منٹ چ۔ کالو۔ اوہ کالو وی تے مٹھا وی دوویں دوبارہ۔ پتا لگ گیا وا ہن۔ ٹھیک اے بھائی۔ پتا لگ گیا، ستّے ہی خیر۔ تے لیکن اگر ایہہ جتن یا ہارن، کیلیاں دے پیسے میں علیحدہ لینے نیں۔ اوکے، اوکے بھا جی، لو you, خوش رہو۔